لو بئی جوانو، ایتھے بہہ جاؤ، ایہہ سیٹھ صاحب دا گھر ہیگا۔ ایتھے جیہڑا وی بندہ آیا، اوہنوں کچھ نہ کچھ لازمی ملیا۔ آ میں کل مینوں کن چ پان لئی تیل ملیا۔ بہت اچھے، بہہ جاؤ۔ بڑے سخی نیں، بڑے سخی نیں سیٹھ صاحب۔ ہاں، ہاں۔ کچھ نہ کچھ دے کے بھیجن گے۔ سوہنے، جتھے وی گیا ذلیل ای ہویا۔ اچھا۔ ایہہ شیخاں دے گھر منگن واسطے گیا میں۔ اچھا۔ میں کہیا، شیخ صاحب، مینوں کچھ دیو۔ اچھا۔ سائیکل باہر کڈھ کے جھوٹے دینے شروع کر دتے۔ یار، انج نہ کریا کر۔ میں وی کل شیخاں دے گھر گیا۔ اچھا۔ میں شیخاں دی بوہا کھڑکایا۔ اچھا۔ اللہ، شیخ کہندا، کون؟ ہاں۔ میں کہیا، اللہ دا بندہ۔ فیر؟ پھڑ کے مسیتے چھڈ آیا۔ اوہ کیوں؟ کہندا، سالیا، اللہ دا گھر آ ای۔ ہاں جی۔ میں وی کل اک پرچون والی دکان تے گیا۔ اچھا۔ میں کہیا، مینوں کچھ لا۔ ہاں۔ اچھا۔ سالے نے مرچاں لا تیاں۔ بہت اچھے، یعنی کہ ہر جگہ۔ اللہ ہی اللہ کیا کرو، دکھ نہ کسی کو دیا کرو۔ جو دنیا کا مالک ہے، نام اسی کا لیا کرو۔ اللہ ہی اللہ۔ سالیا، نہا وی لیا کر، اللہ ہی اللہ۔ نہایا وی کر۔ بکواس نہ کرو اوئے۔ توں شروع کر۔ ویہلے تم سٹینڈ ہو۔ ہاں۔ ایڈے ایڈے لمے قد ہو گئے نیں، فیر منگنا تسی، تہانوں باز نہیں آندا ہر بندے کول تسی منگدے ہو۔ او تہانوں شرم حیا ہے کہ نہیں؟ نہیں۔ ایدھر آؤ، کاظمی صاحب، ایدھر آؤ، سانوں دسو۔ ہاں جی۔ ایہنوں منگن دا دکھ نہیں۔ ہاں۔ ایہنوں قد دا بہتا دکھ ہے۔ ہاں جی۔ تسی چودھری کول منگن آئے؟ ہاں جی۔ اوئے، تسی چودھری کول منگو گے، او بندے کول منگو گے، او فیر تسی بندے کول منگو گے۔ اچھا، ہولی بول سالے، اسی سرگودھے کھلوتے آں۔ بکواس کردے نیں۔ اچھا جی۔ ایہہ ساڈے بابے ہونی، ہاں، ایہہ منگدے نہیں۔ تے کردے کی نیں؟ ایہہ کچھ وکھا کے منگدے نیں۔ او سالے کی وکھاندے نیں؟ اوہ ویکھو، اوہ ویکھو، سجے کھبے ویکھو۔ اوہ، اوہ ہٹ، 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 ہٹ۔ تے سالے اودھر کون اے؟ کرائی نہ گندے۔ ایہہ وی چولاں ماری جا رہے آ۔ بکواس کردے ہو۔ ہاں۔ اوئے، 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 شکر کرو سوہنے رب دی ذات دا۔ شکر کری دا۔ اور جنہے تہانوں پیدا کیتا اے۔ ہاں جی۔ اوئے، اوہناں نے ساری کائنات دیاں خوشیاں اوہ تہاڈی جھولی چ سٹ تیاں۔ بے شک۔ سیانے نے سچ کہیا۔ کی کہیا؟ اچھے کام ہی کام آئیں گے، زندگی ایک امتحان ہے۔ ہاں۔ اللہ سب دیکھ رہا ہے، جو بھی کوئی شیطان ہے۔ پل بھر نہیں زندگی، 100 برسوں کا سامان ہے۔ دولت پر ایمان نہ رکھ، چار دن کا مہمان ہے۔ اس کی نظر میں ایک ہے، سب مزدور کوئی کسان ہے۔ رحمت ہے خدا کی، اس کا بڑا احسان ہے۔ بھول تو ہو ہی جاتی ہے، آخر انسان ہے۔ بخش دیتا ہے وہ آخر، وہ رحمان ہے۔ شاد رہے، آباد رہے، یہ میرا پاکستان ہے۔ ارے واہ، کیا بات ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او تسی اندر ہی آ گئے او فقیرو۔ جناب۔ او کی اندر شعر و شاعری شروع کیتی جے؟ ایہنے شعر سنایا۔ آ تہانوں پتہ کی کہیا سیانیاں نے؟ کی کہیا؟ سیانیاں نے کہیا، جنہاں نال کیتے سن سچے قول قرار، او یار چھیتی کدی بھلدے نہیں۔ جنہاں نال کیتے سن سچے قول قرار، او یار چھیتی کدی بھلدے نہیں۔ جیہڑے مٹکے بھرے ہون نیتاں نال، او مٹکے چھیتی کدی رڑھدے نہیں۔ عین عشق دے گنجل بڑے اوکھے، ایہہ کھولیاں چھیتی کدی کھلدے نہیں۔ جنہاں دھو دھو پیتے پیر ماواں دے، او لوک چھیتی کدی رلدے نہیں۔ او فقیرو، تسی چودھری صاحب دے گھر دے اندر ہی منگن آ گئے او۔ او باہر کھلو کے منگیا کرو۔ باہر کھلو کے نہیں، اللہ دے ناں دا کچھ لا یار۔ ہیں جی؟ اللہ دے ناں دا کچھ لا۔ او کیہڑے کماں چ پے گیا، توں تے آپ کڈا سوہنا ایں۔ ہاں۔ او بلاں تے سرخی لا، نہر دے پل تے کھلو، 200-250 دا توں کاریگر ایں۔ اوئے، امن کر، او بچی ویکھن آئے آں۔ ہیں جی؟ بچی ویکھن آئے آں۔ تے دیو گھر دا پتہ۔ اسی چھ بھرا آں۔ تے پنج بھرا ویچ کے اک بھین لوو، اسی تے ایتھے نچائیے۔ اوئے۔ اے بھائی جی، اے بھائی جی، سارے منگن والے نیں۔ اے میں وی منگن والا ہاں۔ اللہ نے تیری بڑی لمی عمر کرنی ہو۔ واہ رے واہ۔ بس رل رل کے مرنا توں۔ او ٹھہر جا۔ کی مطلب؟ بہت اچھے۔ ایہہ سالے دیاں لتاں ویکھو۔ او لوکاں دا دن پھردے آ، سالے دیاں لتاں پھر گئیاں۔ میں کہیا، ساقی دو گھٹ شراب دے دے، اپنے وچوں جناب دے دے۔ آہا۔ تے روز روز دے لارے چنگے نہیں ہوندے، نہیں دینی جواب دے دے۔ واہ رے واہ، کیا بات۔ خیرات دینی نہیں چودھری صاحب نے، سانوں پتہ اے۔ جناب۔ تہانوں پتہ نہیں۔ ہاں۔ آ تسی کیہڑے ملک چ پیدا ہوئے او؟ پاکستان۔ ببر شیر۔ پاکستان ببر شیر ملک اے۔ ہاں، ہاں۔ اوئے، ایتھے تے انگریز نہیں آندا۔ کیوں؟ ڈر دے مارے ہنیرے والے پاسے نہیں جاندا، نو ڈینجرس ایریا۔ تے پاکستانی ایڈے ببر شیر نیں، کھمبے تھلے برف ویچی جاندے۔ شہزاد۔ کیا بات اے، تینوں پتہ ہی نہیں۔ مینوں ویسے اک گل دی سمجھ نہیں آئی۔ کاہدی؟ او کدی ایتھے چینی دی قیمت ودھا دیندے، کدی آٹے دی قیمت ودھا دیندے، او کدی گڈیاں دی قیمت ودھا دیندے۔ او جدوں ودھان نوں کچھ نہیں لبھدا، اودوں گھنٹہ ودھا دیندے۔ اچھا، پاکستان دی گل چیتے آئی اے۔ بھائی صاحب، او تہانوں پتہ اے، امریکہ نے اک مشین بنائی سی چور پھڑن والی۔ اچھا۔ او مشین امریکہ چ لگی، 1000 چور پھڑیا اودھروں۔ واہ رے واہ۔ او مشین لندن وچ آ گئی۔ فیر؟ 500 چور پھڑیا اودھروں۔ ہیں۔ او مشین پاکستان دے وچ آ گئی۔ فیر؟ 5 منٹ بعد مشین ہی چوری ہو گئی۔ پاکستان ببر شیر ملک اے۔ بھائی صاحب، ایتھے تے بکری تے کپڑا پا دیو، 3-3 میل اوہدے پچھے چلے جاندے نیں۔ پاکستان دے وچ بھائی صاحب بھونڈی بڑی ہوندی آ۔ اچھا جی۔ توں تے گھر نہیں ہوندا۔ سالے، ہن میں گھر رہواں کہ نوکری کراں؟ اتوں جگتاں۔ ہاں۔ پاکستان تے بھائی جی بہت جگت ہوندی اے۔ اچھا جی۔ ایہہ کالا پہلاں ڈرائیور سی۔ فیر؟ گڈی چلاندا سی۔ فیر؟ اشارے تے گڈی روکی۔ ہاں۔ اگلے تے فیر روکی۔ ہاں۔ میں آکھیا، یار، اینا توں اشارے تے ادب کرنا، اینا ماں دا کیتا ہوندا، توں جنت چ ٹر جانا سی۔ ہاں۔ او تہانوں پتہ نہیں بڑیاں جگتاں ہوندیاں بھائی صاحب۔ اچھا جی۔ ایہہ رکشے والے نوں میں کہیا، یادگار جانا، کنے پیسے؟ فیر؟ مینوں کہندا، 100 روپیہ۔ ہاں۔ او میں کہیا، کاہدا 100 روپیہ سالیا، آہ تے ہیگا۔ کہندا، ویکھیں سالیا، ہتھ نہ لا دے۔ واقعی بڑیاں جگتاں ہوندیاں۔ ایہہ میں گلی دی نکر تے اتے اک مائی بیٹھی سی۔ اچھا۔ میں پچھیا، اماں جی، ایہہ گلی کدھر جاندی؟ کہندی، پتر، گلی ایتھے رہندی، کدی بندے ایدھر جاندے، کدی ایدھر جاندے۔ میں وی لکشمی چوک اک مائی نوں پچھیا سی۔ فیر؟ میں کہیا، اماں جی، ایتھے رکشہ وڑ جاندا؟ آہندی، پتر، تیل والا تے وڑ جاندا۔ اچھا، جیہنوں دسدے پئے او سیانا بندہ۔ کون اے؟ ایہنوں میں پچھیا، صفر توں بعد کیہڑا مہینہ آندا سالاں کو؟ کہندا جی، تھکاوٹ دا۔ تے توں بکواس، میرے نال موٹر سائیکل دی ریس لا لئی۔ 1 کلومیٹر دور گیا تے مینوں کہندا، بند کری، موٹر سائیکل ویکھیا، میں نہیں سنیا۔ فیر دوجے کلومیٹر دور گیا، مینوں کہندا، بھاجی، موٹر سائیکل ویکھیا، میں نہیں سنیا۔ تیجی واری دور گیا، موٹر سائیکل ٹاہلی نال وجا، موٹر سائیکل کتے آپ کتے۔ فیر اٹھ کے کہندا، بھاجی، موٹر سائیکل ویکھیا۔ میں کہیا، کرنا کی؟ کہندا، بھاجی جی، بریکاں کتھے ہوندی اے؟ چولا کی گلاں کرن ڈیا۔ اوئے، ایتھے ملنگ بنیا، ایہنوں ادھی رات نوں پولیس والیاں نے روکیا۔ اوہنے کہیا، ادھر آ بئی، تیرا پیو کی کردا اے؟ اگوں کہندا، جناب، میں تے چھیتی سوں جانا۔ سارا جو ہویا اوہ دس۔ ایہدی بھین نوں چار طلاقاں ہو گئیاں۔ میں کہیا، تیری بھین نوں چار طلاقاں ہو گئیاں۔ کہندا، کوئی ایسی گل نہیں، اوہنے پنجاں والا پیکج کرایا۔ تے آپ رکشے تے ہی بیٹھا، رکشے نوں کہندا، بھائی، کک نہ مار، میری مت مار۔ تہانوں پتہ ہی نہیں چودھری صاحب۔ رکشے والا۔ چودھری صاحب نوں بلانا، سائیڈاں تے۔ سائیڈاں تے ہو جاؤ جوان۔ الٹ بازی لانی، سائیڈ تے ہو جاؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نرس آ گئے، چودھری صاحب دی ایہہ نرس نیں۔ Hello, brother. Hello, sister. What? یہ کیا کرتا؟ Please come to the back. Please respond on the moment. Please, money, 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 money. پتہ کی کہن ڈیا؟ کیا؟ اوہ کہن ڈیا، ڈبل شاہ میرے پیسے وی لے گیا اے۔ No, sister, no. I am 20 the best bread of my country. اچھا، اچھا، اچھا۔ اوہ کہن ڈیا کہ میں کھوتی دا پتر ہاں۔ No, I am bloody fool. Shut up. Please, sister, please welcome the most. I have foster brother. Yeah, foster brother. آگے کیا بولتا ہے؟ آگے کیا بولتا ہے؟ سسٹر، پیسہ چاہیے، پیسہ۔ پیسہ چاہیے، نو پرابلم۔ پیسے کی کوئی پیسے دی گل ہی کوئی نہیں، اوہ پیسے دی تے پرابلم ہی کوئی نہیں۔ اچھا۔ اوہ جدوں ہے ہی نہیں تے پرابلم کاہدی؟ کی مطلب؟ ہے ہی نہیں پیسے۔ تسی اوہناں دے نال چغلاں ماردے پئے، تہانوں اوہناں دا پتہ ہی نہیں۔ ہاں، یہ مجھے جانتا ہے۔ میں تہانوں پچھان لیا۔ وہ کیسے؟ راتی اپنے بندے نوں کہندی، جانو، میں آپ کو کچھ ڈفرنٹ کر کے دکھاؤں۔ ایہدا بندہ کہندا، جانو، کرو نا۔ اگوں کردی۔ آ بکواس نہ کر۔ ہیں؟ اوئے، کون اے بڈھی باتھ روم چ بہہ کے وی ادھی باہر ہوندی اے؟ ایویں بکواس کرن ڈئے نیں، مینوں اک گل تاں دسو۔ ماشاءاللہ، تہاڈی عمر کنی؟ میری؟ ہاں جی۔ میری عمر ہے 16 سال۔ ایہہ تے ہو گئی نا اک سائیڈ دی۔ One side? اگے دی وی دسو جیہڑی عمر گزاری۔ تہاڈی عمر 16 سال اے؟ کیا؟ راتاں کڈھ کے؟ راتاں کیسے نکلتی ہیں؟ تیری اونچی شان ہے مولا، میری ارزی مان ہے مولا، میں تجھ سے مانگنے والا۔ ایک نہیں دو چار ملا دے، دنیا بھر کی سیر کرا دے، ایسے ویسوں کو دیا ہے، ایسے ویسوں کو دیا ہے۔ اوئے، اوئے، ایہنے نہیں بچنا، ایہنوں لاہور لے جاؤ۔ توں کاہڑے ڈرامہ کرنا پیا؟ چپ، چپ۔ تھوڑی سی تو لفٹ کرا دے۔ لبھدا پھراں میں اوہنوں پنڈ دیاں گلیاں چ، کتھے میرے بچیاں دی ماں گئی۔ ماں۔ جمعے دی گواچی مینوں ہالے تک لبھی نہیں، ٹینشن وچ مینوں پا گئی۔ گئی۔ او میری بیگم نس گئی اے۔ او سالیا، بیگم نہیں، اوہ ساہیوال دی ویہڑی اے۔ واٹ؟ ایہہ نکل گیا۔ بہت بری گل اے، کسے نوں پچھ لینا۔ ہاں، پوچھ لینا۔ آؤ، تم اپنا فون نمبر لکھواؤ۔ ہاں جی، ایہہ میرا فون نمبر لکھو۔ لکھواؤ۔ ایہہ 0345۔ 0345۔ 14 اگست 1947۔ کی مطلب؟ پاکستان ہو۔ ایہہ میرا وی لکھو۔ بہت۔ لکھاؤ۔ 0333۔ 0333۔ آ میرے کمرے جانا ذرا چھیتی۔ بکواس نہ کرو۔ اللہ دے ناں تے سانوں پیسہ دے، پیسہ نہیں تے سانوں واسطہ دے۔ او دیدی، او دیدی، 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 او دیدی آ، او دیدی۔ ہن کر۔ آپ لوگوں کو مبارک ہو۔ اچھا جی۔ او کاہدی جی؟ چودھری صاحب اٹھ گئے ہیں۔ لو جی، مینوں پتہ سی کہ چودھری نوں تسی اٹھانا۔ کیا؟ اسی تاں بڑیاں آوازاں دتیاں، اوہ نہیں اٹھیا، تسی اٹھانا۔ اوکے، ٹھیک ہے، سینٹر۔ چودھری صاحب اٹھ گئے نیں۔ سائیڈاں تے ہو جاؤ۔ سائیڈاں تے ہو جاؤ۔ چودھری صاحب۔ چودھری صاحب۔ کر بھلا، ہو بھلا، انت بھلے دا بھلا۔ This is Chaudhry. Chaudhry صاحب، چودھری صاحب۔ گی، پھڑو، اوئے، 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 hello, hello. Oh my God, oh my God. ایہہ منگن والا کون اے؟ ایہہ گئے نیں۔ نہیں سالیا، ایہہ کھلوتا اے۔ او دسو یار، او چنگے بھلے اندروں چودھری صاحب آئے سن، باہر آندے مختاراں مائی بن گئے۔ او نس، نس، جا کے قمیض لے کے آ۔ قمیض لے کے آواں۔ پاگل دا پتر نہ ہووے تے۔ Oh my! کاہدا ہاں ہے، تیرے ورگا ای پنڈا اے۔ Yeah, what? ایڈیاں تینوں شرماں، کشتیاں ٹائم نال لا کے ویکھ رہی اے۔ I'm sorry, Chaudhry. Chaudhry ننگا ہو گیا تے ہاں ہے۔ ایہہ تینوں کنی واری کہیا ہویا؟ جی جناب۔ ایہہ منگن والے لوک جیہڑے نیں، ایہناں نوں اندر نہ وڑن دیا کر، ایہہ اندر کیویں آئے نیں؟ او چودھری صاحب، تسی سخی دل ای اینے ہو کہ اوہ اندر ای آ گئے نیں۔ میں بہت سخی دل آں، بلا اوہناں نوں کہ میری شلوار وی لے جان آ کے۔ او 50 واری سمجھایا کہ منگن والے لوکاں نوں باہر کھڑا کریا کر، میں اوتھے پیسے ونڈاں۔ بالکل ٹھیک اے جناب، آئندہ انج ای ہوئے گا۔ آئندہ جا چاہ بنا جا کے۔ آ چاہ میں نہیں جے بنانی۔ او جا۔ میں اندر چاہ گرم کیتی، اوہ میرے تے گرم ہو گئی۔ ہیں؟ اوہ کہندی، مینوں گرم کر کے آپ کتھے چلا ایں؟ ایہہ چاہ کتے ماسی دی دھی دا ناں تے نہیں رکھیا؟ اچھا، خالی چاہ لیاواں کہ نال ٹوپی والے رس وی لیاواں؟ دفع ہو جا، کوئی غلط گل کیتی، چھتر ماراں گے۔ چودھری صاحب۔ ہاں؟ آپ کی کھولی کا ٹائم ہو گیا۔ نی توں میرے کول کیہڑے لینٹر پوانے نیں نی؟ نہ لینٹر، آپ کا بلڈ پریشر ہائی ہوتا ہے، گولی کھائے گا۔ دوائیاں کھا کھا کے توں مرنا، گراہ تے کھوا۔ کوئی بات نہیں، کھاؤ گولی۔ نہ۔ Cute baby. بچ ماما، بچ۔ ماما؟ میں تینوں بچہ لگدا؟ اے چودھری صاحب، ایہہ تہاڈی بیماری دا علاج میرے کول ہے۔ او کاکا، کی ہویا؟ ایہہ میرے کول اک کیپسول ہے۔ اچھا۔ اوہ نہ تسی پانی نال لینا ہے، ہاں۔ نہ تسی دودھ نال لینا ہے، ہاں۔ اوہ تسی حوصلے نال لینا ہے۔ ہاں۔ سوہنیا، میں نرس رکھی آ۔ جی۔ پہلے ایہہ دوائی چیک کردی، فیر میرے تک آندی اے۔ آؤ جی۔ نامراد، کوئی میڈیسن چیک کیتے بغیر مینوں نہیں دینی۔ اوکے۔ گھر چ کون کون اے؟ آپ کی بیٹی گھر میں ہے، منڈے باہر ہیں۔ ویکھ ٹائم کی ہو گیا، اٹھا۔ اوہنوں کہہ نور پیر دا ویلا، اٹھ، میں آ کے گل کرنا۔ اوکے۔ اٹھا بچی نوں۔ پنکی، فرق پڑا؟ ہاں، تھوڑا سا۔ آپ گولی کھائے گا؟ نہیں، ابو کو بلاؤ۔ ابو کو، ابو۔ ہاں جی۔ ابو کو۔ نامرادے، میں ابو؟ او توں گاندھی دے جلسے چ آ اٹاں ماریاں سن۔ جڈی توں پرانی نو خاوند ڈیلیٹ کر بیٹھی، میں تیرا ابو؟ او تیرا وڈا منڈا نیو خان چلاندا، میں تیرا ابو؟ نو نو چودھری، ابو، ابو، آپ کی بیٹی کہتی ہے ابو کدھر ہے؟ پتہ نہیں اوہدا میں کیویں برداشت کرنا، توں وی ابو لے۔ ہاں؟ ابا جی۔ ایدھر تاں آؤ کھانا۔ آہا، تیرا بیڑا تر جے۔ ایہہ نبض تیز ہوئی، کتے نچ تے نہیں بیٹھی؟ نچی اے، تدے صوفی صاحب خوش پھرن ڈئے ہیں۔ آ صوفی صاحب دی واہ موج لگی، ڈرامہ وی ویکھ لینا، گانے وی ویکھ لینے، سویرے جلسے چ وی رل جانا۔ کنجر خانے بند کرو۔ ہاں وے لڑکی۔ ہاں جی۔ بھرا تیرا کتھے ای؟ بھرا گھر نہیں ہے، کوئی وی نہیں ہے۔ کتھے گیا اے؟ سالگرہ تے گئے دوست دی۔ یعنی کہ سالگرہ تے گیا تے رات تک گھر ای واپس نہیں آیا؟ نہیں، اوہناں نے کہیا سی جے اوتھے لیٹ ہو گئے نا تے اوتھے ای سو جاواں گے۔ یعنی کہ اوتھے ای سوں جائے گا؟ ہاں جی۔ اوہ اوتھے آئے گا تے اوہدے نال گل ہوئے گی۔ ہور توں دس کی کہنا چاہندی؟ ابا جی، خوشخبری ہے۔ او میرے سر چ کھے تے نہیں پوا تی؟ او ویکھیں میرا منہ نہ کالا کرا دیں، کون ہے؟ نہیں نہیں ابا جی، تسی غلط سمجھ رہے ہو۔ ہاں۔ خوشخبری ہے کہ باجی ڈولی the phone آیا سی۔ اچھا، ساڈی بھتیجی لندن والی، اوہدا فون آیا؟ ہاں جی، اوہ پرسوں آ رہے نیں واپس۔ یعنی کہ کڑی پاکستان آ رہی، ایہہ تے واقعی خوشی والی گل ہے۔ ہاں جی، دوسری خوشخبری۔ دوسری کی؟ اوہ اپنے بوائے فرینڈ نوں نال لے کے آ رہے۔ آ لو، کر لو تماشا۔ او میں کہیا سی کڑی لندنوں ڈگری لے کے آئے گی، اوہ نال اوتھوں منڈا لے کے آن ڈئی۔ ہاں جی، جمی باجوے نوں نا نال۔ چلی جا، چل کپڑے بدل جا کے، لتاں بھن دیاں میں تہاڈیاں جے غلط حرکت کیتی تے۔ خانہ خراب دے پتر رہن تے، اوہ رات دا گھر نہیں آیا، اوہ اوتھوں منڈا لے کے آن ڈئی۔ چودھری صاحب، آپ کی گولی کا ٹائم ہو گیا۔ توں میرے کول کیہڑا کم کروانا اے؟ کیہڑی میرے موڈھیاں تے ماجر کھوا کے نہر پار کرانی، کی گل اے؟ آپ کے بلڈ پریشر ہائی ہوتا ہے نا، اس کو لو کرنے کے لیے گولی کھانا پڑتا۔ پلیز کرو آ۔ ہیں؟ آ۔ آ۔ اسمائل والا آ نہیں۔ آ۔ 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 What? اب دوائی تے کھا لئیے نا۔ No, Chaudhry, آ۔ آ۔ کیا؟ Good baby, please sit down. اک گولی تے میں کھادی اے، اج دوجی گولی منڈے نوں وجے گی جیہڑا رات تک گھر نہیں آیا۔ ابا جی، ابا اوئے۔ کیہڑا ابے والا اے؟ کون اے ابا جی کہن والا اے؟ ایہہ ویکھ کون اے جیہنے مینوں ابا کہیا؟ وہ منڈا ہے آپ کا۔ میرا منڈا؟ او ایہنے وی پیتی آ۔ نی تینوں نئیں شرم آندی؟ او تینوں کوئی ہوش چ نئیں چک سکدا، نشے والا کیویں چک لے گا؟ اٹھ اصغر۔ اصغر؟ ابا سلام ٹھوکنا ای آ۔ اوئے بکواس بند کر۔ او تینوں شرم نئیں آندی؟ اپنے پیو دے سامنے شراب پی رہیا؟ تے پیو ای آ کہ مسجد آ توں اوئے؟ او منڈا نشے چ وی ویکھو کڈا الرٹ اے۔ ابا بنی پھردا ای سالا زمانے دا، جا کم کر۔ میں کہنا میں تیرا باپ آں اور توں میری امی کوئی تیرے سر تے نئیں بیٹھی، جا فیر اودھر۔ ہوش کر، توں شراب پیتی اے۔ شراب پیتی، شکر کر اسیں تینوں امی دے دتی سالیا، تینوں کوئی راہ نئیں سی دیندا۔ تسیں جدوں سانوں امی دتی، فیر اسیں وچوں راہ کیسا لیا؟ ایسا راہ لیا ای، چونک دا بیڑا غرق کرتا ای۔ I am not چوک۔ ہاں، نئیں، ایہہ چوک نئیں مننا، چوک۔ ابا ایہنوں کہہ نمکو دے، ایہدیاں جیباں بھریاں نیں۔ او کوئی حیا کر، ایہہ شراب چھڈ دے۔ اوئے حرام ہوندی اے۔ اوہ دیسی ہوندی ابا۔ اچھا، جیہڑی 3000 والی ہووے اوہ صحیح ہوندی اے۔ او بکواس چھڈ دے، میں تینوں کہن ڈیا۔ جا مامے تھاں پراں پھر۔ منڈا نشے چ اے، ایہنوں لے جا، ایہنوں چار چکا، ایہنوں ہوش آ۔ پی، دوویں دھواں کڈھیے، پی لا۔ Don't like this. ایہنوں لے جا اندر، چار چک لے جا کے۔ آؤ کاشف، تم کو چٹائیں چار۔ ابا، ہاں۔ ادھے کو گھنٹے بعد یا ایہنوں چک لئیں یا میرا پتہ لے لئیں۔ بکواس کر رہیا، تینوں ہوش آ جائے، سویرے تیرے نال گل کراں گا۔ منڈا شراب پین لگ پیا، کڑی نچن لگ پئی۔ او خیرو اوئے! کیہڑا میرو اوئے؟ او کی حال اے؟ او میرا یار خیرو۔ او میں صدقے اوئے۔ او کی حال اے؟ او توں سنا اے۔ او چوری کرم لائی آئی۔ آئی آئی۔ جان کے لت تڑوا لینی اے لافٹر دی خاطر۔ اوئے ہور سنا، طبیعت ٹھیک ای؟ او یار کی طبیعت ٹھیک ہونی اے خیرو؟ تینوں کی دساں یار؟ او میں کہیا توں سنا، بچیاں دی سنا۔ او بھتیجا تیرا۔ ہاں۔ دیکھ شراب پی کے آ گیا یار۔ شکر اللہ دا کر۔ ہیں؟ او تیری اولاد وگڑن ڈئی اے۔ او پھٹے مونہہ، مچھاں والی لگاٹ ہوندی اے۔ او حیا کر، منڈا شراب پی گیا، توں کہنا شکر کر۔ کوئی شرم والی گل اے؟ او بے وقوفا، جیہڑی تیری ساری دولت اے نا، ہاں۔ ایہہ کجھ تے فقیراں کھا جانی اے، کجھ شرابی منڈے نے کھا جانی اے۔ سچا یار توں۔ ایہہ میں تینوں اک مشورہ دیواں۔ کی؟ آ چوری کرم لائی دا مشورہ ذہن چ رکھیں۔ ہاں۔ او سیانے کہندے آ، دل ہونا چاہیدا جوان تے عمراں چ کی رکھیا۔ سچا توں، دل جوان ہووے تے عمراں چ کی پیا اے؟ واہ، ویاہ ٹھوک لے کسے طریقے۔ آ چل، جے مشورہ دتا تے فیر گھروں رشتہ وی دے۔ او میں تینوں مشورہ دینا اے، گھروں رشتہ نئیں دینا، پاٹیاں ناسن والیا۔ لے، جیویں اج کل بڑیاں سیتیاں چیزاں لبھن ڈئیاں نیں۔ چوہدری صاحب، ہاں۔ پلیز، آپ کی گولی کا ٹائم ہو گیا۔ توں تے ساریاں دوائیاں لے کے میرے مگر چڑھی۔ اوئے۔ ہاں۔ ایہہ سہولت دا تے دسیا ای نئیں۔ لکھ لعنت تیرے تے، سہولت اے کہ مشقت اے؟ ہائے چودھری صاحب، ہاں؟ یہ کون ہے چوہے کا بچہ؟ ہائے میں چوہے کا بچہ، تیری کڑکی چ پھسنا ای۔ تے میں نکلنا اودوں جدوں سپرنگ سپرنگ ٹٹ ٹٹ جان۔ صدقے تیریاں گلاں توں۔ اوئے نرس، نرس۔ اوئے توں رکھی اے نرس؟ او بس میں رکھی، بیمار جو رہنا۔ ہاں، تے ٹھاندی اے تینوں؟ تے آ ستیاں ٹھاندی، لیکن ڈرا دیندی اے توں۔ یکدم نئیں بوہا کھولی دا ہوندا۔ وہ کیسے؟ اس طرح فیر دل ادھر ادھر ہوئی جاندا، چوہدری نوں اٹھانا نا سویرے۔ جی۔ تے پیار نال آہستہ جیہا کمرے چ وڑنا، آ کے پولا جیہا ہتھ نا چوہدری دے منہ تے پانا۔ اوکے۔ کہنا، "چوہدری، او چوہدری، میرا چوہدری، میرا چن چوہدری، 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 چوہدری۔" دو واری انج انج کرنا، چوہدری نے اٹھ کے بہہ جانا۔ آ ساڈے پنڈ دے چوہدری نوں انگل کرو، چوہدری کھلو جاندا بھائی۔ نئیں سوہنیا، فرق آ نا۔ ہاں۔ تے شہر چ نرس ٹھاندی، پنڈ تیری ماں ٹھاندی اے۔ او تینوں کی گل اے؟ پٹھیاں گلاں کری جاندا اے۔ چودھری صاحب، ہاں؟ یہ ایسے کیا کرتا ہے؟ یہ پیچھے سے کیا اٹھاتا ہے؟ ایہہ دھوتی اے نا، دھوتی۔ یا؟ ایہہ ایتھوں پھڑدے نیں۔ اوکے۔ ایہہ پینڈوؤں کی hand break. Hand break? Hand break کھینچ کے رکھتے ہیں۔ ہاں، تے تہاڈی کیہڑی اگے لگدی اے بریک؟ او یار، میں پریشان آں بئی منڈا شراب پی کے آئے گا، کڑی آ رہی لندنوں۔ ہاں۔ میں منڈے نوں بھیجنا ایئرپورٹ، میری نظر ہو گئی کمزور، ہن میرے کول گڈی نئیں چلدی۔ او چھڈ دے ایہہ گل، گھبرا ای نہ، تیری نالائق اولاد۔ ہاں۔ آ میری بڑی قابل اولاد، جیدا نال آیا۔ او منڈا نال اے جویر؟ او جیدیا اوئے۔ اوئے ابا، کنی دیر دا میں باہر کھلوتا۔ بس ٹھیک اے، میں اپنے مورچے چ راضی آں۔ ایدھر آ جا سوہنیا مورچہ۔ اچھا ابا جی اگے ہووو، پتہ ای لگ رہیا گملا کیہڑا تے ابا کیہڑا۔ او پت، او۔ کون اے؟ رولا اے، پتہ نئیں منڈے تے کسے نے تعویذ پائے میرا خیال۔ حفیظ۔ ابا جی۔ او پت، ایدھر آ۔ ایتھے میرا ویاہ ہونا؟ ایہہ میرا سوہرا اے۔ اوئے، ہولی پتر، ہلے آئے آں، ہولی، ہولی، ہولی۔ سویرے سویرے حمام تے جاؤ تے اوہدے منہ ورگا صابن ہوندا اے۔ شامیں 5:30 جاؤ تے ایہدے منہ ورگی چپر پئی ہوندی اے ایڈی کو۔ توں میرا پتر ایں۔ بےبے نے مینوں دسیا سی کہ تینوں چیل سٹ کے گئی سی اتوں۔ توں ابا میرا نئیں ہیگا۔ سوہرا جی۔ بکواس کری جاندا۔ کہہ رہیا بکواس بند۔ میں واپس چلے جانا، میں تینوں دس دیا۔ ایویں واپس ایدھر آ۔ تینوں وچلیاں گلاں دا کی پتہ؟ فیر توں تے ہوش ای ہن سنبھالی اے۔ آ ویکھ کنی شکل ملدی اے۔ سارا میرے تے گیا۔ تیریاں رگاں چ وی میرا ای خون آ منڈیا۔ Your son? اوئے، ایتھے میں ویاہ کران آیا یا اپنے پیو دی، اپنا شناختی کارڈ تے ناں ایدھر اودھر کراؤن آیا واں؟ کی ہو رہیا اے؟ توں میرا ای ایں، میرا ای ایں۔ اچھا، ایڈا اچا نہ جا، کیونکہ دھوتی تیری چھوٹی اے۔ جا دفع ہو جا ایتھوں۔ میں تیرا پیو آں۔ تے ایہہ ویکھو وچ کیوں فیر کراس پا رہیا اے؟ نئیں یار، کراس نئیں، تینوں کی پتہ؟ سوہرا جی۔ او نئیں سوہرا تیرا پاگلا۔ اچھا جی۔ بس جدوں دی تیری ماں مری آ، ذائقے ای مک گئے۔ اوئے، ہالی تے ایہدی دھی نال جے میں ویاہ کر لیا تے فیر تے پتہ نئیں کیہڑے کیہڑے پوتڑے کڈھ لے گا ساڈے۔ پت ایہہ۔ میں کہیا تیرا ایہہ مچھاں نئیں ہیگیاں، نک دے وال وی نال ای نیں۔ کاکا پت، تینوں رولیاں دا نئیں پتہ۔ توں اس طرح کر وی توں آ گیا نا۔ ہاں جی۔ چنگا کیتا وی توں میرے کول ای آ گیا وی تیرا ای سارا کجھ اے۔ اچھا جی۔ ہاں، توں اس طرح کرنا، ایئرپورٹ جانا اے۔ اچھا جی۔ کڑی آ رہی ڈولی اوتھوں لندن توں۔ ہاں جی، ہاں۔ اوہنوں گڈی چ بٹھا کے تے گھر لے آ پت۔ یعنی کہ پنڈ دے چودھری تے ایتھے کڑی لیاؤن گے۔ اوئے، ایہنوں کنے دسیا ابا کہ تیرا ناں شفیع کنجر اے اوئے؟ کنے دسیا ایہنوں؟ ابا جی۔ ہولی، توں میرا ای ایں۔ تے اوہنوں دس نا، مینوں تے پتہ میں تیرا پتر آں۔ چودھری، آپ کیوں ہنستا؟ میں اس گل توں ہس رہیا وی منڈے نے بجھ ای لیا وی شفیع کنجر ایہو ای اے۔ ساڈی پرانی کوئی، ایہہ کون اے؟ I'm Julie. Julie. Julia, I hate you. Shut up. ایہہ جولی اے تے کئی لولی اے۔ اپنا ایہہ کیبل تے جیہڑا چینل نئیں ہانڈیاں پکان والا، اوہدے تے آ کے ایہو جیہی عورتاں کہندی، تو ناظرین، سب سے پہلے میں نے یہ ڈالا، پھر یہ ڈالا، تھوڑا سا بھونا، اور ناظرین، یہ جل گیا ہے، میں دوسرا بنا کے دکھاتا ہوں۔ You are jealous. ادھے گھنٹے توں اسیں ویکھن ڈئے تے جل گیا اینڈ تے۔ Jealous, jealous, jealous. یا ایہو جیہی عورت نا باتھ روم چ بہندی نا، اٹھدے ٹوٹی مروا لیندیاں نیں۔ آئی میں مر گئی۔ پراں دفع وی ہو۔ چودھری صاحب۔ کملا ای ہو گیا۔ یہ صاحب کے بچے کو روکو۔ میں کتھوں روک لاں جی، تے کھڈ تھانی لنگھ جاندا۔ ایہہ نرس اے؟ نرس اے، نرس۔ اوہ سٹیج ڈرامے چ منڈے جگتاں نئیں کردے کہ اوہ نرس اے جیہڑی مریض دے مٹھے چوپ جاندی۔ ہاں۔ اوہ اج لبھ گئی۔ ایہہ ای۔ اوہدی صحت ویکھ۔ لوکاں دے مٹھے چوپ رہی ایں، ساڈے لے کے چل جانی ایں۔ نو، چھوڑو چودھری، ایسی کوئی بات۔ اچھا، ایہو جیہی عورت اپنے خراٹے دی آواز سن کے ڈر جاندی۔ کون اے وے ایتھے؟ کون؟ پت، جاوید۔ جی، چودھری صاحب۔ توں جانا پت ایئرپورٹ تے، ٹھیک اے نا؟ اچھا جی۔ کڑی آ رہی لندنوں، گڈی لے جا تے اوہنوں لے کے آ، ہیں؟ ٹھیک اے جی۔ نس جا میرا پت۔ تے اپنا میں اوہنوں پچھاناں گا کیویں چودھری صاحب؟ لے، ایہہ کیہڑی گل اے کہ اوتھے لکھ کے کھلو جی نا۔ اچھا جی۔ ڈولی۔ اچھا۔ جیہڑی ڈولی ہوئے گی تینوں پچھانے گی، گڈی چ بیٹھی نال آ جائے گی۔ لکھ کے، اوکے۔ اوہ پٹھان چھولے بھن رہیا تے اوہنے کہیا، "ہے 5 روپے دے چھولے دے۔" اوہ کپی جیہی تے ہے نئیں سی، اوہنے ابے دا منہ ای اینج کر کے ایہہ چ چھولے پا تے اوہنے کہیا۔ لیکن چاچا جی۔ ہاں جی۔ میں جاواں گا کیویں؟ لو، باہر گڈی کھلوتی پترا، اپنی پراڈو۔ اچھا، تے جانا کتھے وے؟ ایئرپورٹ تے۔ کیہڑا اپنا نیو خان دے ایئرپورٹ تے جانا اے یا لاری اڈے ایئرپورٹ تے یا ڈیوو دے ایئرپورٹ تے؟ او، کملا تے نئیں ہو گیا منڈیا؟ اوتھے وی سارے طیارے اتردے نیں، وڑائچ طیارہ، غنی طیارہ، مغل طیارہ۔ او پتر، کی تعلیم دتی میرے منڈے نوں توں، ہیں؟ او تیرا کیہڑا منڈا؟ او پتر، جہازاں والے اڈے تے جانا اے۔ اچھا، جہازاں والے اڈے تے۔ ہاں۔ جانا۔ تے جانا کتھے؟ گڈی باہر کھلوتی۔ ٹھیک اے، تے گڈی دی چابی؟ چابی تے گواچ گئی، پیو دا منہ لا کے سٹارٹ کر لے۔ ابا جی۔ او ٹھیک اے۔ ٹنگی آ باہر چابی اوتھے گیٹ دے نال۔ تے نال کوئی بندہ وی دیو جیہنے گڈی چلاؤنی۔ ایہہ لو۔ کیا؟ تے میں ہی نہ لگا جاواں۔ بس آپاں تیری سوٹی لبھ جے نا کتے، ٹک ٹک ٹک۔ بہترین 150، 200 دا توں کاریگر ہیگا ایں۔ اچھا ابا جی، ایہہ کڑی نوں ایئرپورٹ توں لے کے آنا فلانا۔ ابا جی، گل سن۔ کی گل اے پتر؟ اک سوال دا جواب دیو گے؟ ہاں، پچھو بیٹے۔ اوہ کیہڑی گڈی اے جیہدے سلنسر تے شیشہ لگا ہوندا اے؟ اوہ کیہڑی اے؟ ٹریکٹر۔ سچا اے۔ منڈا صحیح نا میرا جو ہے۔ او میرے او ویر۔ سچا پاکستانی۔ اچھا جی۔ مینوں باہر اک انڈیا دا بندہ ملیا ای۔ مینوں کہندا، تہاڈے پاکستان کول کی اے؟ میں کہیا، تہاڈے انڈیا کول کی اے؟ کہندا، ساڈے کول کرینہ کپور اے، مادھوری اے۔ پاکستان کول کی اے؟ میں کہیا، ساڈے کول جگہ ای نہ۔ واہ بھئی واہ، واہ پتر واہ۔ اوہ مینوں کہندا، جے تہانوں اسیں مادھوری دئیے، بدلے چ پاکستان چ سانوں کی دیو گے؟ میں کہیا، ساڈے کولوں چوہدری شجاعت لے جاؤ۔ اوئے، اوہدی سمجھ تے سانوں نہیں آؤندی، تہانوں کی آؤنی؟ تسیں اوہنوں کہنا تاج محل ویکھو، اوہنے کہنا مٹی پاؤ، مٹی پاؤ۔ آ واہ پتر، روح راضی کرتی۔ اچھا جی۔ او سچی گل تینوں دساں، پاکستان ورگا ملک واقعی کوئی نہیں۔ آ ویکھ، 62 سالاں توں ہر بندہ نوں لٹ کے کھا رہی، ایہہ اج وی قائم ہے اور انشاءاللہ قیامت تک قائم رہے گا۔ او کاکا، کون اے توں اوئے؟ اوئے، اوہ بندہ ای آ کہ بگلا سدھا کرایا۔ آ کون اے کاکا؟ میں جی جمی باجوہ۔ ہاں جی۔ اوئے، ایہہ کیہڑے جمی شیمی رکھے نیں باجوے؟ جمی باجوہ جی۔ آ تے کردا کی اے؟ انجینئر آں۔ تے پت، کاہدا انجینئر اے؟ میں بھنڈیاں چ لیس بھرنا۔ اجی اسیں سوداگر آں تے ساری لیس ایہناں نوں سپلائی کرنے۔ ایہنوں وی لیس پچھوں آؤندی آ، تورا بورا توں۔ کیہڑا کاکا باہر؟ لیٹ آندی فیر۔ میں تہاڈا 5 لکھ دینا۔ او نہیں کاکا، تیری مہربانی، توں تے جیہڑا دینا نہیں منن ڈیا۔ آ پت، میں تینوں دتے ای نہیں۔ او میں تہانوں دینے نیں نا۔ او نہیں، میں تینوں دتا ای کوئی پیسہ نہیں۔ او جناب، باہر تہاڈی بچی نال میں ای رہنا۔ اچھا۔ کی ناں تیرا؟ جمی باجوہ جی۔ اچھا، توں آ جیہڑا لندن کڑی دے نال رہنا؟ ہاں جی۔ او رو نہ اوئے باجویا، کڑی کتھے او ڈولی؟ آ بلا لئی آ۔ او کتے ویچ تے نہیں دتی رستے چ؟ گل ہوندی ہوندی بچی۔ لا ڈولی۔ او مرے۔ اپنا ڈولی باجوہ، دھمالاں پائیاں، تیرے مرشد دی کڑی آ۔ اے میں کہیا۔ ہاں۔ آ ویکھے ای بچی دے سٹیپ؟ اے ہن ویکھیں ذرا وڈے دا سٹیپ۔ ہیلو انکل، کیسے آپ؟ اوئے، اک منٹ کڑیے، ٹھہر جا۔ او جی، او ڈرامے دے ڈائریکٹرا، تیرے بچے جین۔ ہور کجھ بچے نہ بچے، ڈرامے چوں ایہو کجھ ای بچنا جے۔ مینوں نہیں پتا، مینوں پیو بناؤ۔ ہاں جی، کی بنائیے تہانوں؟ پیو۔ نہیں، میں ٹائم کڈھ کے تینوں ماں بنانا اے۔ ایہہ کوئی معجزہ ای آ۔ ایہہ معجزہ ای ہوئے گا۔ بھئی کڑیے سنا۔ میں ٹھیک ہوں انکل۔ کوئی تکلیف تے نہیں ہوئی؟ تھوڑی سی ہوئی تھی۔ اونی کو تے ہوندی اے۔ کیہڑا حساب لائی جانا؟ او توں تے کتے بہہ جا، او لگدا چمچی نال قبر کڈھی اے۔ او کیسا چلنتر عورت دا بچہ۔ او یار، کی ہو گیا؟ ہور کجھ تکلیف ہوئی جہاز تے؟ نہیں، بس۔ جہاز چ؟ بس دو تین لڑکیوں نے چھیڑا تھا۔ جہاز چ؟ جہاز چ وی تکلیف ہوئی یار؟ ہاں جی، جہاز چ تے تکلیف ہوندی اے۔ تینوں تے پتا، توں تے جہاز دے اگے بیٹھا ہوناں۔ او پھٹے منہ مرے خیرو۔ روز پھرنا جہازاں چ۔ بھا جی، میں معافی۔ اوئے مچھاں والا چوہا۔ او کتھے وڑی جاندا ایں کرسیاں تھلے؟ کون اے ابا؟ او تیرا چاچا منڈیا، تیرا چاچا۔ او چاچا، کی حال کر لیا ای؟ او چوری کروں گا جی۔ ابا، معافی چاہندا یار، راتی شراب پیتی، تیری بے عزتی کر بیٹھا، معاف کر دے یار۔ او نویں گل اے سالیا، فیر توں کرنی پی کے۔ اچھا، تینوں یاد آ۔ ایہہ کون ابا؟ اوئے۔ پچھانیا نہیں، تیری کزن اے۔ او اچھا، آ گئے ہو؟ آ گئی ہوں میں۔ یاد ہے نا بچپن دیاں گلاں؟ یاد ہے نا جب ہم چھوٹے چھوٹے کھیلتے تھے؟ ایڈے ایڈے کتے دے بچے ہوندے، اب وڈے گھر۔ تیرے صدقے دے ایڈے ایڈے کتے دے، ہور توں شیر دا بچہ ایں۔ ایہدا مطلب ابا توں کتا ہی آں۔ ہاں۔ تے کتیاں والی حرکت توں کر گیا۔ میں گل دور اندیشی دی کیتی سی۔ یاد اے بچپن دیاں گلاں، جدوں لکڑ میٹی کھیڈدے ساں؟ ہاں، ہاں۔ میری اجے اک ادھی واری رہندی جے، ہن میں نہیں جان دینا۔ آہو۔ دس ابا اینوں بچپن دیاں گلاں۔ بھل گئی میرے خیال سارا کڑی جوان، نکے نکے ہوندے سی تسی۔ آہو۔ کھیڈنا یاد آ تینوں؟ جدوں ایہہ نکا جیہا ہوندا سی تے اوہ پٹھان گل خان چک کے پشاور لے گیا سی۔ ایہہ پٹھان سی، ناں توں پلیوں پایا۔ اودوں میں ٹن نہیں سی ہیگا نا۔ آہو، واپسی پر ٹن ٹن ہی ہوئی اے۔ یاد ہے نا بچپن دیاں گلاں؟ ہاں، یاد آ گئی۔ ہن آ گئے نا پاکستان۔ بس میں آ گئی ہوں۔ السلام علیکم۔ جناب۔ نال آئے۔ السلام علیکم۔ آہ کون آ بھائی؟ اوئے، اوئے، اوئے۔ کی کر رہے ہو؟ او ڈیڈی، او جنا کو ڈرامے چ لکھیا ہوندا، اونی توں بھین پیش کریا کر۔ تیرے گھر چوہدری کی والا اے، تینوں۔ ابا، ایہہ تے چاچا گلاں وی کردا، لڈو دا سپ۔ او ادھر آ چاچا، بڑا تیرا دال پاؤن والا بمبو ورگا منہ ہو گیا۔ دیکھاں۔ بڑا تیرا بچے دی قبر ورگا منہ کر لیا چاچا۔ ایہہ منہ یا کتا بلی رگڑ کے بنایا؟ میں کہیا۔ ہاں جی، اچھا، تسی کرو۔ ایہناں نال ہی گلاں کرنیاں، بھنوئیے نال کوئی گل نہیں کرنی۔ تہاڈے نال، چاچا توں سارے لا۔ ایہدی بیوی دا زیور ڈاکو لے گیا۔ میں کہیا بڑی گل آ بھئی عزت بچ گئی۔ کہندا اوہ دے دے کے تے زیور لیا سی۔ اجے ہن میری شادی ہونی اج آئی آ۔ چاچا اینوں سمجھانا ہی نہیں، چول جیہا۔ ہاں۔ چاچا جی اپنا بڑا متقی۔ او زیپی والا توں ایتھے پھرنا۔ او پت، تینوں بھلے چاہیدے آ وچوں۔ انکل، انکل، یہ کتنا کیوٹ ہے نا۔ لگی جے قیامت دیاں نشانیاں۔ او پت، او لائٹاں بند کرا اوئے۔ انکل، یہ مجھے لے دینا۔ لائٹاں بند کراؤ سالیا، توں فلم دھونی آ۔ انکل، مجھے لے دیں۔ او تیرے کول جا، ٹھہر جا۔ او چملے، آ بھلا عورتاں نوں توں کیوں چنگا لگنا؟ کیوں؟ تیری شکل نا کسے شے نال ملدی آ۔ او تینوں کی آ؟ او چڑی نال شکل ملدی آ، اوہنوں چڑیاں رکھن دا شوق آ یار۔ ہاں، کڑی نوں پرندے رکھن دا شوق آ، ڈگے طوطے، بریاں چڑیاں، جوندے کاں، اپنا۔ انکل، میں نے آپ کو ڈانس ماسٹر کا بولا تھا، مجھے ڈانس سیکھنا ہے۔ بھائی، تے جو کمیں تیرا حکم نہ منیا جاوے۔ پرسوں the dance director باہر بنھیا کتے نال۔ اعوذ باللہ۔ امی نوں بلا بھائی، امی نوں بلا۔ 50 دی کلفی تے 100 دی چاہ، امی نوں بلا بھائی، امی نوں بلا۔ ادھر پیا ربا، ادھر پئی کہی، گھر جا کے پتہ کر امی کتھے گئی۔ امی نوں بلا بھائی، امی نوں بلا، امی نوں بلا بھائی، امی نوں بلا۔ جدھر گئیاں بیڑیاں، اودھر گئے ملاح۔ ہتھ ملا، نالے نکی نوں بلا، نالے وڈی نوں بلا۔ امی نوں بلا بھائی، امی نوں بلا، امی نوں بلا بھائی، امی نوں بلا۔ چنگی لگدی مینوں۔ چنگی لگدی، تیرے مامے دی کڑی مینوں چنگی لگدی۔ امی نوں بلا بھائی، امی نوں بلا۔ بھاری برسی۔ کٹن گیا تے کٹ کے لیاندی سوئی، اوئی، امی نوں بلا بھائی، امی نوں بلا۔ اس ڈرامے چ ہویا تیرا بیڑا غرق۔ اوہنے ساری تیری کیسٹ کھا گیا۔ توں نہیں بلاؤنا اپنی امی؟ نہیں۔ چوہدری صاحب، اپنی نوں بلا لیاؤ۔ پکی طور تے بلاؤ تے سہی نا۔ او تیری ماں وا جما تینوں نہر دے کنارے۔ تیرے مر جان سارے۔ او بے زیادہ ہے، یاریاں دا ڈنگیا، جنے جنے کول کدی آنا minimum. You are in divine, lofting now, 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 میں پاڑی تے پیا۔ امی نوں بلا بھائی، امی نوں بلا، امی نوں بلا بھائی۔ بنا لین جاندے ہو، بنا لے کے آندے ہو۔ پاندے اتے پیندی نہیں، لاندے اتے لیندی نہیں، لے جاوے دوجی وار، پا جوگی رہندی نہیں۔ ملین میں دواں گا، ملین میری، ملین میری ٹپ۔ وڈیاں نوں پوری آوے، بچیاں دے رب دی قسم خدا دی، منہ پئی کو۔ امی نوں بلا بھائی۔ منگورا، سوات کا منگورا، خان پور کٹورا، بیٹا باپ سے بھی گورا، تیری امی کی کٹوری، میرے ابے کا کٹورا، منگورا، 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 منگورا۔ مار کے گولی کر دیاں گا مورا، منگورا، منگورا، منگورا۔ شراب۔ اج نہیں تیری دال گلنی بلجو۔ Oh my God, you welcome today. Open the door. Hello. میں کچھ کہیا؟ تے تیری واری نہیں آئی۔ ادھر آ سالیا۔ کچھ کہیا؟ او میں تینوں پچھان لیا۔ میں تاں تہاڈے گھر گیا ہی نہیں کدی۔ ایہہ اوہی منڈا نہیں؟ کیہڑا؟ اپنی بھین دے ویاہ تے شراب پی کے گانا گان ڈیا سی۔ او باجی چھیویں واری چلی، باجی چھیویں واری چلی، جی چھیویں واری چلی۔ پاگل ہو گیا؟ ہاں۔ اوئے او آئی۔ آ گئی، اوئے آ گئی۔ او کسے کتے دی ایہہ پوچھ لے۔ بابا جی۔ او شیخ۔ تینوں کی آ؟ میں ویڈیو گیم کھیلن لگ پئے چاچے نال۔ بابا جی۔ میں تیری دادی دا منگیتر آں؟ بابا جی۔ او وڈے استاد سی۔ او کیہڑے استاد؟ اپنا سر ویکھ بے غیرتا۔ ہر کمپنی دا رنگ تیرے سر نوں لگا، بابا میں واں۔ او sexy lady, I want to call، تیری کالی گاڑی، میرا کاواساکی، تیرا بیوٹی پارلر، میرا رینٹ اے کار، تیری چیک پوسٹ، میرا ٹول پلازہ۔ امی نوں بلا۔ ایہہ کیہڑا؟ ایہہ وچ سیٹی کیہڑی، کیہڑا ماں والا ہاف ٹائم ہویا ای؟ تہانوں پتہ اے؟ ہاں، کی؟ ایس گل دی تے مینوں وی نئیں سمجھ آئی، اوہ کہندا کی آ۔ یار، بستی نہ کرو۔ ہاں جی جناب۔ او تسی پچھانیا نئیں مینوں؟ نئیں۔ او جناب، ڈانس ڈائریکٹر برجو مہاراج۔ اچھا جی مہاراج۔ بڑی فلماں چ کم کیتا اے۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ سیما خان نوں گانا کنے سکھایا اے؟ کنے؟ میں سکھایا اے۔ توں آ؟ ہاں۔ اوئے، ایہہ ای او تیری دھی نوں کم تے لاؤن والا۔ او کیہڑیاں گلاں کیہڑے تے پائی آؤندے آ؟ اوہ لبھن ڈیا وے۔ اپنا کڑیے، ایہہ ویکھ لے وی۔ انکل، یہ مجھے بالکل پسند نہیں ہے۔ تے لے، تینوں کی، ساریاں نوں پسند نئیں؟ ایہدے تے گھردیاں نوں پسند نئیں۔ Oh my God! Shut up! Stupid! پٹ پٹ! ہاں؟ Shut up! Stupid! پٹ پٹ! اچھا، آ جا۔ حال کر دتی یار۔ ہاں وی کڑیے۔ جی انکل۔ بھائی، بیڈ روم تیرا تیار کرتا اے۔ آہو۔ ٹھیک ہے۔ اتے جا کے آرام کر لے، کیونکہ تھکی ٹٹی آئی ایں۔ بہت زیادہ۔ گھر آئی ایں تے ریسٹ تے کرنا۔ او چلو، میرے نال دا کمرہ ای اے، آہو۔ آؤ۔ تیرا کیہڑا کمرہ؟ توں تے کمرے چ بھائی، توں پرنالے تھانی ہو جا چاچا۔ اوئے۔ ابا، ایہہ گھر چ رکھ گیم بابا جی۔ او توں کیہڑی فلم ویکھنی اے؟ نئیں، میں کہیا چاچا آیا۔ میں کہہ رہیا پتر کہ شراب چھڈ دے۔ ابا جی۔ تے غلط گلاں، میں دوجے منڈے نوں بھیجیا کم تیری جگہ تے۔ کتھے؟ او جاوید نوں بھیج بیٹھا میں۔ میں تے گیا ای نئیں۔ نئیں، لے آیا تہاڈی بھتیجی نوں۔ ہاں جی، اپنا محت تے ویکھ لو۔ لگدا ٹی وی نوں کرنٹ پیا۔ اوہ کڈا کو تھڑیا بیٹھا ہویا، ایہنوں وی کہی جاندا شہزادی۔ آپے باہر کھمبے گیڑے گا۔ او یار، ایسے لئی آخری کرسی تے بیٹھا اے۔ اوہ کتھوں لے آندی تڑکا لاؤن والی کولی؟ سر ایئرپورٹ چلے گیا، بس ایہی اوتھے جہاز دھون ڈئی سی، میں لے۔ ایہہ ڈولی اے؟ تے ہاں جی، ایہی ڈولی اے۔ او تینوں شرم نئیں آئی اوئے؟ شرم نئیں آئی؟ او کنے دناں بعد تیرے کول کم کہیا ای کہیا تے کی کر کے آیا؟ کیوں جی؟ اوئے، ایہہ ویکھو۔ ایہہ کوئی لیان والی چیز سی؟ تہاڈے ڈرائیور نے مینوں لکھ کے دتا اے۔ کی؟ مینوں کہندا، مینوں لکھنا نئیں آندا۔ میں کہیا، توں ڈولی لکھ دے۔ اوہنے لکھ تا۔ بھولی فرام دبئی، منہ اوہدا پتو کی نئیں بولدا۔ تے لی، ڈالی۔ اوئے، لکھیا بھولی۔ ہیں؟ محترمہ، تہاڈا کی ناں اے؟ بھولی۔ تے پہلے کیوں نئیں بولی؟ تیرا خانہ خراب، توں بولنا کتھے؟ تیرا بیڑا غرق، تیرا ستیاناس۔ او میرے تے اڈ نہ جائیں، ادھر آ۔ او کی ہویا تینوں اپنا بھینے طارق پیڑی دی اے؟ کڈا سوہنا اے۔ ادھر آ، میرے ابے کول آ۔ کڈا سوہنا اے، سالے نہر تے کھلویا گا، 250-300 دا کاریگر توں آپ ایں۔ آ، تے توں اوتھوں کم چھڈدا، تیرے نال ہدھار ہون لگ پیا سی۔ میں ہدھار برداشت نئیں کردی۔ ایہو جی۔ آئے کتھوں تسی؟ میں لندن توں۔ ہیں؟ لندن توں۔ پتہ نئیں کاہدا ناں لندن رکھیا ای۔ او کاکا، تینوں گھلیا سیگا۔ بھولی توں؟ ہیں؟ ہائے چوہدری صاحب۔ بھولی، اج ای پیار دا اقرار ہویا۔ او ککڑ تے چٹی باندری دا عشق شروع ہو گیا جے۔ اوئے، کیہڑی فلم چلا اوئے ابا، انج ای اڈدا اڈدا ایہنوں گھر چھڈ آ۔ ایہہ ہیرو ہیروئن دی فلم بن رہی اے۔ کیہڑی؟ فلم دا ناں اے آخری ساہ۔ او پھٹے منہ مرے۔ آئے کتھوں تسی؟ میں لندن توں آئی آں۔ بی بی بڑا منہ تیرا شاہ کوٹ والا اے، آئی توں لندن توں۔ یار نئیں بستی کری دی ہوندی، کوئی خواتین دا احترام کردا۔ ایہہ تے ایہدا دوویں بھرا لندن اوتھے میکڈونلڈ چ لگے سن۔ اچھا۔ آ کسے نے ویکھ لیا۔ اوہ فیر ایہدی وی چھٹی کراتی اے، ساڈے توں سب توں اگے لگا سی۔ نئیں بکواس محترمہ، دیکھو خواتین دی عزت کرنی، بڑا تہاڈا کھٹا پان والی ڈوئی ورگا منہ اے۔ اوئے ایڈی زیادتی نہ کرو، اوہدا منہ بڑا سوہنا اے۔ ہاں۔ آ لگدا نئیں جیویں مچھاں والی قینچی اے۔ ہاں، ہاں، ہاں۔ ہائے اللہ، کتنیاں سوہنیاں، میں جھوٹا لینا اے۔ لے یار۔ ہائے اللہ، میں کہیا کہ جھوٹا تے دے دیو۔ ایہناں دی گنڈھ وج جانی ہور ادھے گھنٹے بعد۔ ادھر آ۔ ادھر آ جانی، ایہہ رکشے چ بہتیاں سواریاں بیٹھیاں نیں تے ایہو جہی کڑی نوں اگے ڈرائیور نہ باہیا۔ اچھا، اینے چ خوش اے کہ میں اگے بیٹھی آں۔ ہاں، تے ظاہر اے۔ چلو، بچے کولوں غلطی ہو گئی، معاف کر دیو، تسی جاؤ۔ بالکل نئیں، میں ایہدے تے کیس کراواں گی، پرچہ کراواں گی۔ پرچہ کیوں کرائیں گی؟ میں اتے تکر جاواں گی۔ اتے چھت تے جا، پوڑیاں چڑھ کے چل جا، اتے تک جائیں۔ نئیں، نئیں، اتے تک نہ جاؤ، جدوں تھلے کمرے بنے آ۔ ایتھے بہہ کے گل کر لیندے وی اتے کی لین جانا۔ میں کہیا تسی غلط سمجھو چاچا جی۔ چلو اللہ رحم کرے وی چاچا، توں ای چاچا۔ چلو بی بی جاؤ، تہانوں گھر چھڈ آنا میں، پھڑو۔ معاف کر دیو۔ کرایہ۔ دے یار۔ پھڑ 50 روپے تے جا۔ 50 روپے کرایہ دے رہے کہ ہوا بھراؤن ایہدا آندا کی اے؟ آ تے تیرا جاندا کی اے؟ نئیں کریدا تاں خواتین، بڑا تہاڈا چوپے امب ورگا منہ محترمہ۔ گل ایہہ کہ چلو غلطی ہو گئی، معاف کر دیو۔ کدی نہیں معاف کراں گی میں۔ میرے ابے دا منہ ویکھو، لگدا جیویں ہیلی کاپٹر توں بلی سٹی ہوندی۔ ہاں۔ ایہدے تے میں پرچہ کراواں گی۔ تے پرچہ ہی ہونا۔ بالکل۔ بی بی، مڑ جا۔ نہ، بالکل نہیں۔ توں جاندی نہیں، اسیں بہت کمینے لوک آں، مڑ جا، پرچہ نہ کرا۔ میں تے آپ بڑی کھرانڈ آں۔ او پتر۔ ہاں جی۔ او میرے کول تے خسرے ادھر ادھر ہو جاندے، پرچہ تے ہونا ہی ہونا۔ ہاں جی۔ چک کے اندر سٹو۔ ہن کیوں دوڑی اے بھولی؟ 20 روپے تے ہور دے دے نامرادا۔ 20 روپے، اسیں تیرے کول موم بتی چ دھاگا پوایا؟ 20 روپے، ایہہ پھڑ 20 روپے۔ تے جا کتے کندھ چ وج کے مر جا۔ ہاں۔ ایہہ وال وول کھچن واسطے اوہ چاہیدا ای موچنا۔ جا ابا نال ایہدے۔ پت میں آں۔ میں کدوں کہنا؟ یار، کیہنوں لین دا ای؟ جاوید۔ چاچا جی، مینوں معاف کر دیو، میں سمجھیا تہاڈی بھتیجی اے۔ غلط ہو یار، کدوں میری بھتیجی، غلط عورت لے۔ پتر، اوہ بھتیجی تے کدوں دی آ کے ستی پئی اے۔ میرے بغیر؟ تیرے کول اوہدا فیڈر؟ تے کی میں اوہدا خاوند نہیں؟ میرا اوہدے نال ویاہ نہیں ہونا؟ او ٹھہر جا، مرے اکٹھی کٹنگ کران والیا۔ پتر، کڑی نے کہہ تا اے کہ مینوں ہن چاہیدا کہ ڈانس ڈائریکٹر، تے ڈانس ڈائریکٹر لبھ کے لیا۔ ابا جی، ادھر آؤ گے نا؟ کیا بات ہے سنی بیٹے؟ چھیتی سن لیا کر گل۔ سنی بیٹے۔ او تیری منٹ بعد ہی بھین نکلدی رہندی اے۔ ساہ تے لے ذرا، چودھری آیا ذرا ہولی ہولی۔ ابا جی، اک سوال دا جواب تے دیو۔ جی بیٹے، پچھو۔ ایہہ چن دور اے کہ پشور؟ چن۔ پشور دور اے۔ اوہ کیویں؟ پشور نظر آؤندا؟ نہیں۔ تے دور ہی ہویا نا۔ کردا کی اے؟ ادھر آ جا، جا اندر چل جا۔ ہاں، ٹھیک اے۔ اچھا، گل سن۔ ہاں جی۔ ایہہ اگلے جمعے توں میرے نال چلنا اے۔ کتھے؟ ایہہ بٹاں دا اصیل ککڑ، اوہدے نال تیری کشتی پوائی اے۔ جتنا ای میں تینوں دس دیاں۔ ابھی اپنا جے کوئی مسئلہ۔ یار، پتہ نہیں منڈا کی لبھنا چاہ رہیا اے، سمجھ توں باہر ہو گیا۔ السلام علیکم، چاہ پی کے۔ وعلیکم السلام جناب۔ ماشاءاللہ، جیسا سنیا سی ویسا ہی پایا چاہ پی کے۔ میں کہنا جی، جیسا سنو گے ویسا ہی پاواں گے جی۔ ایہہ تہاڈے علاقے چ اللہ دا گھر بن رہیا۔ ماشاءاللہ۔ تھوڑی تھوڑی مدد کر دیو، میرا وی بن جائے چاہ پی کے۔ ہیں جی؟ ایہہ کی گل کیتی جی، تہاڈی چاہ چ رس ماراں؟ او صاحب، ایہہ میرا تکیہ کلام اے، منہ نکل جاندا چاہ پی کے۔ ہاں، منہ نکل جاندا، تکیہ کلام۔ ہاں جی۔ اچھا، اچھا، ٹھیک۔ بڑی مشکل لبھے ہو تسی جناب۔ پورا محلہ اک اک گھر پھریا، سارے ہی شریف لوک رہندے۔ ہاں جی، ہاں جی، ایہہ محلہ پورا علاقہ ہی شریف لوکاں دا جی۔ بس تسی اک ملے ہو۔ ہاں، کی مطلب؟ چاہ پی کے۔ ٹھیک اے، ددھ چ پتی پا کے۔ تے گل تے دسو آئے۔ گل ایہہ جناب، تہانوں اسی بناؤنا چاہندے ہاں چیف گیسٹ۔ Chief guest? مہمان خصوصی۔ دیکھو، میں کدی کسے غلط کم چ شرکت نہیں کیتی۔ کوئی نیکی دا کم ہووے تے میں ٹر پینا ہوناں۔ کاروباری بندے آں جناب، اسی کوئی ایویں چویں لوک نہیں۔ ہاں۔ ہاں جی، اکیڈمی، ڈانس اکیڈمی بنان لگے آں چاہ پی کے۔ اچھا، اچھا، اچھا۔ اوہدا افتتاح کراؤنا تہاڈے کولوں، ایسی ایسی بچی اکیڈمی چاہ پی کے۔ تے کوئی گل نہیں، چلنے ایتھوں دیسی پی کے۔ تے ہن حساب کتاب لگ جائے گا اوتھے سب کجھ پی کے۔ دیکھو، اوتھے اس قسم دا کم نہیں ہونا، میں تہانوں دسیا، باقی سب کجھ ہوئے گا چاہ پی کے۔ یعنی کہ اسی ایہو جیہے بندے نہیں، اللہ دی مہربانی، اپنا کوٹھا سی بہترین۔ بس بچیاں کہن لگیاں، اس کم چ عزت نہیں رہ گئی، اکیڈمی بناؤنے آں، نویں نویں کم۔ ہاں، نہیں، ٹھیک کیتا، ٹھیک کیتا۔ تے تسی فیر تیار ہو فیتہ کٹن لئی چاہ پی؟ میں کہنا جی، اپنا آؤٹ ڈور دے کنجر صاحب، ہاں جی۔ تسی آ گئے ہو، میں تہاڈے نال چلاں گا، نیک کم چ دیر کاہدی ہے جی؟ ہاں جی۔ آؤ۔ بڑا ودھیا لکھایا پروپرائٹر۔ ایہہ پروپرائٹر ہے کون؟ باجی میری چاہ پی کے۔ تے چلو نا، چلیے اوتھے شکنجوی پی کے فیتہ کٹیے۔ کیہدا فیتہ؟ اوہ اکیڈمی دا۔ ہاں، اکیڈمی دا، آؤ، آؤ۔ ایتھے محلے چ ہی ہے نا؟ ایہہ نال ہی ہے چاہ پی کے۔ لو، دسو ہاں، چلو ہاں، چلیے اج تے۔ ایکسکیوز می چودھری صاحب، چودھری صاحب۔ لو، ابا جی وی گھر کوئی نہیں تے سارے سوں سوں گئے نیں۔ تو؟ تے اج اصغر تیری واری آ گئی آ۔ یہ کیا بولتے ہیں تم چودھری؟ شراب پیتی، آ جا، کوئی نہیں۔ شراب پیتی ہے؟ آہو۔ گھر میں سب ہے، کیا سوچے گا؟ کوئی نہیں گھر چ ہیگا۔ گھر میں کوئی نہیں ہے؟ نہیں۔ واقعی؟ ہاں۔ آ جاؤ پھر۔ او نہیں اوئے۔ نہیں، مجھے غصہ ہے تم پہ، آ جاؤ۔ او ماں میری، میں تے مذاق کیتا۔ اچھا، مذاق کیا؟ ہو گئی ہے چودھری صاحب، کمال ہے چاہ پی کے۔ او مینوں تے پتہ ہی نہیں سی جناب کہ تسی ایڈے بھاگاں والے، کرماں والے لوک اور میرے محلے چ رہ رہے ہو۔ بس۔ دیکھو جی، جے تہاڈی بھین نوں ساڈا گھر پسند آ گیا نا، تے اگوں اسی رشتے داری دی گل کرنا۔ میں تہانوں افتتاح لئی گیا، تسی رشتے دی گل کر رہے ہو چاہ پی کے۔ چھڈو اکیڈمی نوں، دفع کراؤ، بھین دا افتتاح ہون لگا، مبارک ہووے۔ تسی بس صحیح کہہ رہے ہو۔ ارے نہیں، اپنا بیٹے۔ جی ڈیڈی۔ رزاق، ادھر آ۔ ہاں جی، ہویا؟ اپنا، او کچھ نہیں۔ ایہہ گل سن پتر، توں کہندا سی نا بھئی تیرے کول ماں نہیں ہے۔ ہاں جی، ہاں جی۔ اوئے تیری ماں دا بندوبست کر لیا پتر۔ کی تکلف کیتا ای ابا؟ او تنہائیاں مک گئیاں تیرے پیو دیاں۔ اسی منڈے والے، ایہہ نیں کڑی والے۔ کڑی ایتھے آئے گی، اوہنوں گھر پسند آ تے رشتے داری دی گل پکی۔ نہیں، کوئی رشتے داری نہیں، ایہہ تے بڑا ظالم آدمی ایتھے تہاڈے گھر چ رہن ڈیا۔ ایہہ ویکھو، پوری عورت کھا گیا، گت باہر رہ گئی۔ جیہو جیہا۔ ایہہ کون ابا؟ ایہہ سالا ہو جان گے شاید۔ او جناب، اکیڈمی دے افتتاح لئی لے کے گیا، ضد کر لئی کہ شادی کرنی اے میں، جے میری باجی نوں گھر پسند آ گیا، ہاں، تے فیر تے شادی ہو جائے گی، چاہ پی گئی۔ تے جے نہ پسند آیا تے فیر چاہ وی گئی۔ سمجھے نہیں؟ گل تے ہوئی آ۔ ایہہ ہے کون، چاہ پی گئی؟ میں دسنا نا۔ تعارف کرا دیاں گے نا تہانوں۔ Baby, baby. ہاں جی۔ آداب کرو چاہ پی کے۔ آداب بجالنگ۔ ہفتے کو۔ آ جمعرات نوں ایہنے منگنا ہوندا۔ آداب بجا لاتے ہیں۔ ہم جہاں بھی جاتے ہیں، بچی بھگا لاتے ہیں۔ آداب بجا لاتے ہیں۔ ہاں جی، تن بندے آں جی۔ اینا کھانا نہ بنا بھینا چاہ پی کے۔ ایہہ تسی کی گل کیتی اے چاہ پی کے؟ میں تینوں اج 200 دا پیانا ای اصلی دیا۔ ہر منٹ بعد چاہ پیندا، ٹرالا چلاؤنا آ ایتھے؟ کھوتی دیا بچیا۔ منٹ بعد چاہ، کیہڑا پیو دا کھوکھا کھولیا ای؟ بیبی۔ ایتھے چاہ دا ٹب پیا۔ بس بیبی، آ جا، اسی اس توں زیادہ بے عزتی برداشت نہیں کر سکدے چاہ پی کے۔ چلو دو کپ ودھ پی لو چاہ دے۔ حد ہو گئی تہانوں۔ اج اچھا اوہنے گانا گجرا وے گجرا وے سنایا۔ اوئے اوئے، مسلسل کنجرا۔ کیسا نام اور قداور کنجر ہے۔ کی گل اے؟ تینوں کی گل اے اچانک کنجرا؟ چلو چھڈو، چھڈو، دفع کراؤ۔ یہ کون ہے؟ اچھا، تعارف چاہ رہے ہو؟ جی، جی، تعارف۔ ہاں، تے تعارف ہونا چاہیدا نہیں؟ ہاں جی۔ ایہہ جی اپنا میرے وڈے بھرا نیں۔ ہاں جی۔ جی ہاں، تے ایہہ میرا ابا یار اے۔ ایہہ کیہڑا رشتہ جی، چاہ پی کے؟ ایہہ چاہ توں بغیر بنایا جی۔ اس توں بغیر۔ اسی نہیں پیتی ایہہ۔ تے ایہہ میرے دادا جی نیں۔ اچھا۔ ایہہ مر چکے نیں، ایہہ کدوں دے مر چکے نیں۔ اچھا جی۔ اپنی بے غیرتی دی وجہ نال دنیا تے پھرن ڈئے۔ کیونکہ جان وچ رہی نہیں، ہن کڈھن کی اوہ؟ او تیرا کل ہرنیے دا آپریشن ہویا ای اوئے۔ کتے دے پترا، لوٹا ہی پھڑ لیا۔ یعنی اسی ایتھے لوٹے پھڑاواں گے چاہ پی کے؟ توں تے پرے چلے جا، پرے۔ جد کڑی نوں منن ڈئی اے، تینوں کی اے؟ بیبی۔ ہائے ویرا، ہائے مر جاواں، ایڈی لمبی لمبی مچھ۔ ایتھوں ہی حساب لا لے۔ ایتھوں حساب لا لے تے قرضہ کنا چڑھیا ہونا چاہ پی۔ ہائے ویرا۔ او کڑیے، ایتھے ہی نہ گھوڑا سدھا کر لئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تہاڈا گھر تے ماشاءاللہ بہت سوہنا اے۔ مہربانی، ایہدا مطلب تہانوں ساڈی کوٹھی پسند آئی اے۔ بہت زیادہ۔ بس جی، ایہہ ساڈی کوٹھی اے۔ اچھا۔ ہن تسی اپنی محنت نال ایہنوں کوٹھا بنانا اے۔ ہاں جی، ایہہ کوٹھی تے ساڈی بڑی رقم لگی اے۔ ہاں۔ کنے کو پیسے لگے ہونے؟ ایہہ 3600-3700 روپیہ لایا۔ ایہہ سیمنٹ، بجری، ریت دا استعمال نہیں ایہدے چ، لکڑ تے کل بہت ٹھوکے نیں ایہہ۔ ہاں۔ آپ تیار کرائی اے نا، اتے وی لینی پیندی کسے ٹائم۔ اچھا، اچھا۔ چاچا، اپنا تہاڈے کول 20 منٹ اے؟ کی گل کاکا؟ اوہ پکھا تیز کر کے ہتھ نال۔ کی کر رہیا؟ ادب کرے گا۔ اوہو۔ بیبی۔ جی ویرا، لوڑے تے بڑے دھورمے والے نیں۔ کروڑ پتی بابا اے، کروڑ پتی۔ نالے بابا اے، بابا بہتے تنگ نہیں کردے۔ اچھا بابا۔ بابے بڑے چنگے ہوندے نیں۔ کی کردے نیں؟ ہاں، سچی، میرا بھرا بولیا ای۔ او میرا کاشف جوان ہو گیا۔ بیڑا کاشف۔ لو جی، سنی گئی جے تہاڈی جناب۔ ہاں جی۔ بیبی نوں گھر پسند آ گیا جناب، چاہ پی کے۔ اچھا، چاہ ایویں نہیں منٹ منٹ بعد پیندا، اوہنوں ددھ گھر دا پیندا۔ کیہڑا کھاتا؟ دیکھو، ایہہ سارا گھر میرے ناں کر دیو۔ تہاڈے ناں ہو گیا۔ میں کہندا تہاڈے ہی ناں ہو گیا۔ تہاڈے دا کھانے دا انتظام کر لئیے۔ اے چلو اندر، اندر چلنے آں۔ چلو۔ اے خان بابے ہوٹل توں دیسی گھیو دے کھانے منگائے نیں بٹھیرے۔ میں کھاندی وی دیسی گھیو۔ آ جاؤ۔ اچھا، چلو، چلو، چلیے۔ ایہناں نوں ابا جی ڈرائنگ روم چ بہاؤ۔ اچھا۔ بھاویں نا، تے تہانوں میں نا مجھاں والے کمرے چ سٹ کے نا تے وڈا کٹا چھڈدا، چاہ پیندا ہی رہیں۔ ہاں۔ میں نہیں۔ اوئے، اوئے۔ او میں نہیں، میں۔ چنگا کیتا یار۔ اوہو، انکل کو میں نے ڈانس ماسٹر کا بولا تھا، ابھی تک آیا ہی نہیں۔ بجلی بڑی ہے۔ جھولے گا وہ جل جائے گا۔ بجلی بڑی ہے میرے آگے، جھولے گا وہ جل جائے گا۔ ساڈے اوزاراں توں وی تینوں لگن ڈیا اسی کون آں؟ اسی ڈانس ڈائریکٹر آں۔ اچھا۔ اوہ صاحب جی نے کہیا سی، شیخ صاحب نے۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ تے ڈانس کیہنے سکھنا اے؟ استاد جی، مجھے ڈانس سکھا دیں، پلیز۔ ایہہ جے تہاڈی ہون والی نونہہ۔ میری وی گل کریو۔ آواز بند۔ مبارک جی۔ کیہڑے گانے تے ڈانس سکھو گے؟ اچھا سا۔ اچھا، استاد جی، شروع کرو۔ اسی کڑیاں شہر دیاں، دبئی آلیاں پیراں وچ لا کے جتیاں۔ او وچ وچ تکدے نیں سارے عربی، ہر ویلے لوٹدے نیں بڑے عربی۔ ساڈے سینے وچ نہ پیندی، سجن جتیاں۔ اسی کڑیاں شہر دیاں، دبئی آلیاں پیراں وچ لا کے جتیاں۔ کیسے؟ یہ نہیں ٹھیک۔ ایہہ نرگس دا ہٹ ڈانس ہیگا۔ سانوں کی آپے ای گناہ ہوئے گا؟ اک سینئر اتوں اک حاجن۔ سانوں کی، ایہہ نہیں سی صحیح؟ نہیں استاد جی، تھوڑا سا ڈفرنٹ ہونا چاہیے۔ ڈفرنٹ کیہو جیہا؟ کوئی سٹیل دا پیپ لوا دیاں ایتھے فیر؟ نہیں۔ ایہہ تے ہون نہیں دینا ایتھے۔ ہور کیہڑا؟ استاد جی، اچھا سا۔ استاد جی، کھجل کرے گی۔ بالکل، بالکل کھجل۔ شروع کرو۔ چینج کر دیں گے۔ لک دی لکیر وے، کردی اپیل وے، دل والے یار وے، یار وے، پٹھاں تے مکیاں مار وے، یار وے، پٹھاں تے مکیاں مار وے۔ جتھے کجھ ہونا اوتھے ای مکیاں مارنی اے۔ نہیں صحیح۔ نہیں استاد جی، یہ بھی نہیں۔ استاد جی۔ چینج مانگ رہی، چینج۔ استاد جی۔ ہاں جی۔ میں چاہتی ہوں کوئی ایسا کوئی سٹیپ ہو، کرینہ کپور جیسے کرتی ہے۔ اوہ تے کردی نہیں، اوہ تے ہیرو ای کردا جو کردا اوہدے نال۔ اچھا تے استاد جی، جی، پتہ انج ای لگ رہی اے۔ کوئی گل نہیں۔ میں ایہناں نوں ہن فنکشن تے نہیں لے کے جانا۔ کیوں؟ اوہ دن فنکشن تے نا 1000 روپیہ جراب چ پا رہے سن۔ میں کہیا، "ایہہ کی کر رہے ہو؟" کہندا، "خارش کر رہے ہاں۔" میں کہیا، "خارش 150 نال وی ہو سکدی۔" چولا۔ جی۔ چلیں استاد جی۔ نیکسٹ۔ کوئی ہور؟ نیکسٹ۔ کوئی ہور۔ چلو۔ تو میرا، تو میرا، تو میرا۔ میں تیری، میں تیری، میں تیری، میں تیری۔ پک گئیاں امبیاں۔ جو میرے کول توفیق سی۔ اوہ اک ہور ہے جے سلو موشن بے غیرت۔ لگدا سالا جیویں ہنے دم دے جائے گا ایتھے۔ آہا، ڈالا وک گیا، عورتاں نچاؤن لگ پئے آ۔ او تسی اکٹھے کیوں؟ استاد جی آ گئے۔ استاد جی مہربانی، گانا سناتا۔ مجھ بیٹھی نک چ زبان پھیری۔ مجھ بیٹھی نک چ زبان پھیری، اوہنوں کہی، خالہ جی آئس کریم کھان ڈئے جے۔ تینوں چمٹے والے لائے بیٹھے۔ انڈیا گیا، اوتھے جا کے پھڑیا گیا۔ اوہنے کہیا، "تیرا ناں کی؟" کہندا، "ملک اجے۔" ایتھے نہیں سی بندا، چھتر پھیراں گا میں تہانوں۔ کہندا میں بس۔ اپنی لت نہ تڑا لئیں اوئے۔ او پت میں کہندا میں ڈرائیوری کرنی، بس چلاؤنی۔ مالک کہندا، "ڈرائیور وی توں، کنڈکٹر وی توں۔" پہلے دن ای نہر چ بس سٹتی۔ مالک کہندے، "توں کتھے سی؟" کہندا، "میں تاں کرایہ اکٹھا کرن ڈیا۔" چلاؤنی تیرے پیو نے سی۔ دہی بھلے ویچدا سی، قبرستان ریڑھی لے گیا۔ اچھا۔ کہندا، "دہی بھلے۔" مردہ اٹھ کے کہندا، "چلو بھائی اپنے محلے۔" ایہہ آپس چ گلاں کرنیاں، میں فیر کل آ جانا۔ آ جاؤ۔ بیٹھے کھل کے بہہ سی اوہنے۔ ایہہ مینوں فون کر کے کہندا، "او یار تینوں مبارک ہووے، اسی تن جی ہو گئے۔" میں کہیا، "خیر مبارک، اوہ کیویں؟" کہندا، "او تیری بھرجائی نے اک ہور ویاہ کر لیا۔" اوئے ایتھے نہیں سی بندا، بھابی نے دوجا کر لیا۔ یار، حکومت نے اعلان کیتا، جیہڑے بمب دے وچ مرے اوہناں نوں لکھ لکھ روپے دے کے، جیہڑے زخمی اوہناں نوں 50-50 ہزار۔ ایہہ چول کول کھلوتا کہی جاندا۔ اچھا جی، تے جنہاں دا تراہ نکلیا اوہناں دی کی ہے جی؟ 3600 ملیا تراہ والے نوں۔ جنازے توں جتیاں کھادیاں نیں۔ اوہناں نے مردہ لمے پا کے نا اوہدے تھلے والے برف لائی، بندے بیٹھے رون ڈئے۔ تے بے غیرت جا کے مردے نوں ہلا کے کہندا، "اوئے اٹھ کے برف دے، گاہک تیری جان نوں رون ڈیا اے۔" اوہ مردہ تے بڑی دیر دا اٹھیا، ویکھ لو۔ چڑیا گھر گیا وے استاد۔ اچھا۔ تے باندری کیلے چھل چھل کے کھا رہی۔ اچھا۔ کولوں ایں کر کے لنگھیا تے باندری دا کیلا چک لیا سی۔ اوہ کولوں باندر کہندا، باندر کہندا، تینوں کی لگے، میرا تے میری بھین دا مسئلہ اے۔ جے نہیں یقین تے باندر نوں پچھ لو۔ دسو جی۔ اوہنوں پیو سمجھدا نہیں، پتا نہیں دھروئی پھرن ڈیا۔ میرے آ، تینوں کیوں نہیں سمجھ آؤندی؟ اپنی پئی آ۔ اچھا، نائی دے اوس استرے ورگا منہ جیہڑا اوہنے اوہدے پچھے رکھیا ہوندا۔ ایہنے گھر دے وچ طوطا رکھیا سی۔ ہیں؟ پورا اک مہینہ اوہنوں ہریاں مرچاں ہی کھواؤندا رہیا۔ مہینے بعد اوہنوں کہندا، "میاں مٹھو، چوری کھانی اے؟" اوہ کہندا، "سالیا، مرچاں مک گئیاں۔" نہیں یقین تاں طوطے نوں پچھ لو، کیوں جی مک گئی؟ تیرا بڑا طوطے ول دھیان اے۔ ایہہ دیکھو نا، لیڈیز کپڑے اچھے پائے۔ ٹھہر جا۔ ایڈی توں انجمن شہزادی۔ اپنی بھائی، میں تو شادی کرنے لگا ہوں اس سے۔ شادی؟ اس کے ساتھ۔ کس کے ساتھ؟ آپ کے ساتھ۔ میں۔ میں نہیں کروں گی، مجھے تو تم سے اولاد کی امید بھی نہیں ہے۔ اوہ کہندی اولاد دی امید۔ آ وی میرے منڈے آ۔ ہن سنا ایتھے، اوہ وی کہندا پیا۔ ایہہ میں کہیا، ایہہ کڑی ول دیکھو۔ زندگی چ پہلی واری اچھا سوٹ پا کے نا، اچھا۔ وڈے کسے شیشے والے ہوٹل چ جاندیاں نا، پیر دھردیاں ڈگ پیندیاں نیں، کیونکہ کدی گئے ہی نہیں۔ السلام علیکم۔ اس طرح ڈگی ساں۔ ایدھر تے ویکھ۔ او قاصدا کر آ پتا، ڈولا لڑیا ودا۔ او کنجرا ایتھے بچیاں نچا، چاچا تمیا وے۔ چودھری صاحب، آپ کی گولی کا ٹائم ہو گیا۔ دفع کراں گولیاں نوں، پورا میڈیکل سٹور اپنا لے لیا۔ جدوں دل کرے داخل ہو جاؤ۔ میں کہیا چودھری صاحب، اپنے میڈیکل سٹور تے مینوں کمپاؤنڈر ہی رکھ لو۔ ٹیکے ٹوکے لاؤندا رہاں گا۔ رکھ لے۔ او چپ۔ او منحوسا، خوشی دا دن اے، روئی جانا، بس کر دے۔ باجی دا ویاہ۔ چودھری صاحب، یہ کیوں روتا ہے؟ ایہہ بھین دا ویاہ اے تے خوشی چ نالا گھٹ کے بنھ بیٹھا۔ ابا جی۔ ابا جی۔ تسی ویاہ کرا لیا؟ بس ویہلا بیٹھا سی، میں کہیا کجھ کر ہی لئیے۔ کی ہویا؟ کون اے؟ لے پالک اے، لے پالک۔ لے پالک؟ آلو پالک تے سنی اے، لے پالک کی چاہ بھئی؟ بھا جی، لے کے پالک بنا لو۔ لو جی، آ ہی گئے۔ اوئے، پھٹا وی لیاؤ تے پانی وی گرم دھرو اوئے۔ جوڑی آ گئی۔ آ پانی گرم کر لو تے پھٹے ویسے میں چک دینے نیں۔ ایہدا قاعدہ پاڑ گیا، ایہنوں کی ہویا؟ کی ہویا بھائی؟ My baby, baby. یا تے فمل ہو جا تے یا رو لا۔ ہاں جی۔ چودھری صاحب۔ آ بیبی the ویاہ ہو گیا باجی دا۔ ہن پلیوں روٹی کھانی پینی آ۔ تے جا حسن کولوں فوٹوآں چار لوا، تیری دیہاڑی لگے۔ ہاں۔ فوراً چودھری صاحب۔ اوئے بھٹھا یونین دے صدر، خوشی منا، تیری بھین دا ویاہ ہو گیا، کوئی سمجھا لے اوہنوں۔ اسی پہلی واری کیتا اے نا۔ پہلے توں رو لا، منحوس پنا پا لا۔ چودھری صاحب، ایدھر وی کوئی کڑی بھیج دیو کہ ایہہ رستہ وزیرستان نوں جاندا اے۔ مینوں تے انج ہی لگ رہیا جیویں میں فاٹا چ کھجل ہو رہیا۔ اوئے اوئے، ویاہ ہو گیا تے کپڑا کول رکھیں، اودوں نہیں لبھدا۔ چول نہیں پننے۔ ایہہ کیہو جیہیاں گلاں کردا چاہ پی کے؟ اوئے، اک منٹ ٹھہر جا۔ کل تے نہیں تیری جتی چ؟ بھائی صاحب، ویاہ کر لیا جی اپنا؟ ہاں یار، ویاہ کر لیا۔ بڈھے وارے دا ویاہ تے ٹرالی تے لگی ٹیپ ہوندی لوکاں لئی اے۔ ہاں۔ پہلے ساڈا ویاہ کرنا تسی۔ او چٹیا تے بے تسیریا۔ چاچا جی۔ او کوئی سلامی دے آ، کوئی سلامی۔ لکھ لعنت، میں ایس ایچ او نال ویاہ کیتا۔ میں کہیا جی، کنی سلامی؟ لکھ روپیہ۔ تے جگہ تہاڈی اپنی ہوئے گی؟ اوئے، اوہ سرور دی بیٹھک ہے ساڈے کول، چھڈ دے۔ اچھا، اوہ تیرا ایہہ پستول لیا اندروں۔ اچھا صاحب، تسی ویاہ تے کر لیا، حکومت نے جیہڑا نواں اعلان کیتا، سنیا جے؟ نہیں، اوہ میں ستا ہاں، میرے ستے اعلان کرتا اوہناں۔ حکومت نے کہیا جیہڑے نویں جوڑے شادیاں کر رہے نیں، بچے پیدا نہ کرن، بجلی پیدا کرن۔ ہاں، ہن اپنے وڈے منڈے دا ناں یو پی ایس رکھنا جے۔ ایہہ تے گل خطرناک ہو گئی، تے فیر ایہدا ناں بیٹری رکھ لاں؟ رکھ لے، پر چارج ٹائم نال کراؤندا رہیں۔ ایہہ کتے تجربہ نہ کر رہیں، میری بھین نوں کرنٹ لاؤنا کتے۔ اچھا، مینوں لگدا ایہدی اک لت لکڑدی اے تے اوہ اصل پیر تے آ جاندی اے۔ چودھری صاحب۔ ہاں جی۔ میری باجی نوں کوئی تکلیف نہ دینا۔ نہیں یار، جنی کو روٹین چ ہوندی، اونی کو تے ہوئے گی۔ دروازے چ ہتھ دینا ہوندا۔ ویاہ نالے بار بار نہیں کہی دا ہوندا، کوئی وی گھٹ نہیں کردا ہیگا۔ نہیں، میں گھر دا میرا مطلب کم کرنے پینے نیں گھر دے کم۔ میں سارے کم جاننی آں۔ ہاں، بس ٹھیک۔ میں خالی نچنا نہیں جاندی، ہاں۔ گھریلو کم وی جاننی۔ ہاں، نہیں۔ باجی ہانڈیاں روٹیاں پکائی، میری پھلاں ورگی جوانی میری باجی دی۔ ہاں جی۔ پھلاں ورگی جوانی۔ گھبراؤ نہ، ٹائم نال پانی لگدا رہے گا۔ پانی لان جوگا ہوندا، پہلی بےبے کیوں مردی؟ میں تے ایڈی کڈی بکواس کر رہیا تے ایہہ کسے دی واری دا پانی لگا اے؟ ایہہ تاں دڑا لاں گا اوہ وی۔ میں باجی بڑے نازاں نال پالی۔ ایہہ نازاں نال نہیں جی، محلے دے ناظماں نے پالی آ۔ اوئے، تیری عمر کنی اے نی؟ میری ہالے 16 سال اے۔ ایہہ تے ہو گئی نا اک سائیڈ دی۔ اچھا، 16 سال تہاڈی 16 توں نہیں ودھدی۔ منڈا تیرا وڈا نیو خان دی بس چلاؤن لگ پیا، موڈھے تے پرنا رکھ لیا اوہنے۔ ہالے تے میں چڑی نہیں جمی تے پٹھا۔ دوویں چلاؤندے او؟ اے چوہدری صاحب، میں تہانوں اک جادو کر کے وکھاواں؟ اک منٹ پتر میرا، اک گل رہ گئی اوہناں نال۔ ہاں جی۔ کیہڑی گل میں کرنا؟ گلاں ای مک گئیاں ساریاں۔ میں تے ایہہ کہہ سکدا، میری باجی نوں کوئی ملن آوے۔ اچھا۔ تسی روکو گے نہیں؟ ایہہ بھین ویاہی او یا جگہ دا بندوبست کیتا ای؟ لیکن اوہ ملک صاحب ضرور آن گے، میں تہانوں دس۔ ملک نہیں بھلن ڈیا، پتہ نہیں کیہڑا پاتھیاں لوا بیٹھا ملک۔ جناب، ملک صاحب نے باجی دی گت کھولی سی۔ اے چوہدری صاحب، میں تہانوں اک جادو کر کے وکھاواں؟ میں گل وی کوئی نہ کراں، جنے وی بیٹھے تالیاں مارن، منو؟ بڑی گل وی، بڑا میجک کرے گا توں، ایہہ بڑی گل۔ لو وی، ایہہ غور نال مڑیا دیکھو ذرا۔ ہاں جی۔ اے جیہڑا جیہڑا بندہ اپنی ماں نال پیار کردا، ذرا تالیاں مارو۔ اپنی ماں نال تے ہر بندہ کردا، جیہڑا ایہدی ماں نال کردا، اوہ وی مارو۔ ایہہ تے ٹائم نال نکل گیا۔ ہن جیہڑا ایہدی بھین نال کردا، اوہ وی مارو ذرا اک۔ ہن جیہڑا ڈالے چ بہہ کے ایہدی بھین نال کردا، اوہ وی مارو۔ ڈالے چ تینوں کیہنے واڑیا؟ او کھلو جا۔ بس ایہنوں لگا رہن دیو، لگا رہے، روئی جا۔ استاد، ایہنوں منہ ہی نہ لا۔ منہ ہی نہ لا۔ آپے لگا رہن دے۔ میری باجی دا پہلا پہلا ویاہ اے۔ ایہہ تے تینوں پتہ نا، پورا ڈیفنس ڈیلیٹ کرتا اوہنے۔ ہائے، ہائے۔ کی اے؟ ہالے تے میں کجھ ویکھیا نہیں۔ کوئی نہیں۔ نالے اینی معصوم۔ ہٹ، کوئی نہیں، معصوم اے، ٹھہر جا، تھوڑی دیر ٹھہر جا، ہنے چلنے آپریشن تھیٹر چ۔ اچھا، توں معصوم ایں؟ ہاں جی۔ ایہہ فٹ چ کنے انچ ہوندے نیں؟ 12۔ کاہدی توں معصوم ایں، تینوں تے انچ انچ دا پتہ اے۔ ایہہ کیہڑی گل اے، چاہ پی کے؟ ہائے ہائے، دسو ایہناں بزرگاں چ کیہڑیاں کیہڑیاں ورائٹیاں نیں؟ ایہناں چ ورائٹیاں ساریاں نیں، ایہناں چ ڈبل سم پیندی آ تے دھند چ بندہ کھچ لیندا۔ لے، ایڈا جا، اوہنوں چارجر وکھا دے، سمجھ جائے گی۔ ہن اوہنوں ایہہ نہیں نا پتہ لگدا کہ تہانوں موٹی پن والا لگنا اے یا بریک پن والا۔ ایہدے واسطے تہانوں میری فرزندی قبول کرنی پینی۔ فرزندی؟ ایہہ کی؟ او لگا رہن دے، لگا رہن دے، آپے مر مر جائے گا۔ یار، خوشی دا موقع اے کاکا۔ اچھا جی۔ پتر، ایتھے کوئی کراؤ، کوئی شغل میلہ، کوئی بندے آؤ، کوئی جشن۔ ہاں، کوئی چھنڈ پنڈ۔ نصیباں نال ایہہ کڑیاں، تیرے سر نوں سجایا لا کے۔ بھنڈ ہمیشہ باہر۔ کڑیاں۔ الٰہی خیر مولا پاک لگے رہن، دوبارے وسدے رہن، بچے تہاڈے ہون، ابا مینوں کہن۔ بھلا ہووے، خیر ہووے، بھاگ لگے رہن، مولا خوش رکھے، دوبارے وسدے رہن، دُھت پتر دی خیر، جوڑیاں سلامت رہن۔ اے میں کہیا بیرے خان۔ ہاں، چیرے خان۔ وڈی سن لے۔ اے ڈیڈی دی۔ چڑے کھان گیا، چڑیاں کھا کے آ گیا۔ فیر؟ فیر اپنے لئی بندہ لبھدا پھرے۔ اے میں کہیا بیرے خان۔ ہاں، چیرے خان۔ ایہدی سن لے۔ اے لمبے دی۔ مجھ لین گیا جا، کہندا کنے دی مجھ؟ فیر؟ اوہ کہندا 20,000 دی۔ فیر؟ اوہنوں کہندا ایہدا تے سنگ ٹٹا۔ فیر؟ اوہنوں کہندا توں دُدھ پینا یا ڈھڈاں کھانیاں؟ لے دس۔ اے میں کہیا بیرے خان۔ ہاں، چیرے خان۔ ایہدی سن لے۔ اے ڈالے دی۔ کھلونے والی دکان تے جا، کہندا بھاجی باندر کنے دا؟ فیر؟ دکاندار کہندا بھائی تسی شیشے اگے کھڑے او۔ اے میں کہیا بیرے خان۔ ہاں، چیرے خان۔ او لاڑے دی سن لے۔ اے لاڑے دی۔ بڈھی کولوں چھتر کھا لے۔ او کیوں؟ اوہنوں کہندا جان میں باتھ روم دا دروازہ کھولیا، بتی بل گئی۔ فیر؟ دروازہ بند کیتا، بتی بجھ گئی۔ فیر؟ اوہنے کہیا چولا فریج چ کراں۔ اے میں کہیا بیرے خان۔ ہاں، چیرے خان۔ ایہدی سن لے۔ ایہدی۔ 5-10 والے بند ہووے، ٹیڈی ہجے تک چلن ڈیا۔ بھانڈا، ویکھیں ذرا مزہ آ وی میدان چ۔ آہا، آہا، آہا۔ میں کہیا بھاگ لگے رہن۔ تہاڈے گھر دے سائیڈ تے لگے رہن۔ بھلا۔ میں کہیا دوارے وسدے رہن، بھاگ لگے رہن، آہندے ٹردے رہن، گھر وچ گھاٹا مک جے آٹا، جوڑیاں ٹٹ پین، کیہڑا بچہ کیہڑی ڈین۔ آہا، آہا، آہا۔ سبحان اللہ، میں کہیا طارق ڈیڈی دا منہ تے ویکھو۔ جیویں ظفری خان دی امی ہوندی آ۔ میں کہیا طارق ڈیڈی دا غور نال منہ تے ویکھو۔ کیا تیرا بہنوئی ہوندا؟ طارق ڈیڈی دا غور نال منہ ویکھو، لگدا جیویں پتھر دا وحید مراد اے۔ ایہدا غور نال منہ ویکھو، لگدا کھوتے دے کن تے ڈاکٹر لکھیا اے۔ ایہدا غور نال منہ ویکھو، لگدا باندر دا پکنک پوائنٹ اے۔ ایہدا غور نال منہ ویکھو، لگدا کھوتا لت کر رہیا اے۔ ایہدا غور نال منہ ویکھو، لگدا پنجاں دا نوٹ ہوندا اے۔ ایہدا غور نال منہ ویکھو، لگدا کھوتے دا پیر ہوندا اے۔ ایہدا غور نال منہ ویکھو، چڑیا گھر دی۔ آہا۔ ایہہ صحیح، ایہہ صحیح مراثی، تسی تے چائنا دے مراثی ہو۔ ایہہ دیکھیا کم۔ میں کہیا منہ متھے لگدے مراثی۔ میں کہیا چیرے خاں۔ ہاں، میرے خاں۔ اوئے اپنے رشتے داراں ولّی آ گئے آں۔ چلو فیر اسی جان نہیں جے دینا۔ مراثی بریک اے تے واسکٹ لمی پئی۔ روٹی توں بغیر نہیں اسی جان دینا، تسی سانوں لیا کے دینی اے۔ او سانوں کچھ لاؤ۔ کی بھائی؟ فنکشن کیتا، کچھ لاؤ۔ اے لے۔ بڑا دور پیندا ای، 500 دے دتا جی میں۔ او وڈا فنکشن کیتا، کچھ لاؤ۔ او سوہنیا، جنا تسی کھپے اونا ہی اسی کھپے آں۔ برابر دے بھنڈاں دا کراس پے گیا۔ ایہدی تے ٹینشن ہی کوئی نہیں، با اللہ خیر، جاؤ نکلو تسی۔ او وڈا فنکشن کیتا، وڈا نوٹ لاؤ۔ تھلے آ کے مرنا ای وڈے نوٹ تے، جا نکل۔ چلو نکلو باہر، کوئی ٹکا ٹکا نہیں۔ میں کہیا سانوں کوئی ودھائی دیو۔ اے میں ہنے ودھائی جے، اے پھڑو۔ باقی کیا کردا؟ کناں چ مار۔ او چاچا جی، او میں تو کمال کرتا۔ تینوں ساڈیاں گلاں سن کے پسینے آ گئے نیں۔ یار تسی مراثی، مینوں تے لگدا میں کڑی روڑھ تی چاہ پی۔ یاد کرایا۔ توں وی تے کرنا، میں کر دتا۔ اوہو، میرا بھرا میرے نال سوندا جے۔ ہاں، ایہہ پہلاں دس دے۔ بہت گندا آدمی اے تے۔ اوئے، ایہہ ہی اوہ منڈا جیہڑا اپنا بھائی جی، کی کہنا چاہ رہے تسی؟ بھئی، چلو چلیے اندر سوئیے ہن، چلو باجی۔ اوہ کی باجی دے نال سونا؟ ہاں جی۔ میرے بغیر ڈردی۔ نہیں نہیں، اوہنے تے لیٹ سونا، پہلے میں تینوں سوا دیاں۔ او نہیں، او میں نہیں آ۔ سوا دے۔ ویاہ ہو گیا تہاڈا؟ آہو یار۔ اچھا، ایہو جیہی کڑی نا اپنے خاوند نال موٹر سائیکل دے پچھے بیٹھی ہوندی۔ ایہہ راوی دے پل توں موٹر سائیکل تے جا رہے نا، اوہ خاوند لیندا کلیجی فیورے دا لفافہ 5 روپے دا سٹن والا۔ اوہ سٹن لگدا اوہنوں کہندی، "جانو رکھ لو، گھر جا کے آلو پا لاں گے۔" آلو پھپھرے کون پکاؤندا، مینوں دسو؟ ہائے ہائے، مینوں پسند نہیں اے۔ مرے، تینوں پسند نہیں اے؟ خیال رکھنا ای میرے چاچے دا۔ او چاچا کیہڑا تیرا؟ ہیلو بوائے۔ ہاں، ٹھیک اے۔ ینگ بوائے۔ ہاں، منڈیا۔ اوہ حکیم وی تیرا مر گیا جیہدے کول توں کھجل ہوندا رہیا۔ آ یار، چنگا ہوندا سی کہ ڈالے چ بٹھا کے گھر لے جاندا ہوندا سی۔ ایہہ میری خالہ دا بیٹا، تاں ایہہ گل کر رہیا۔ اچھا۔ تہانوں میں ویسے کتے ویکھیا اے۔ کتھے؟ کتھے ویکھیا ہو سکدا اے اپنا، تسی دسو۔ پتہ کتھے ویکھیا نہیں؟ پتہ نہیں۔ تہاڈی خوبصورتی تے شاعر نے کہیا۔ ہاں جی۔ میں جس سے محبت کرتا تھا وہ دلی چلی گئی۔ اچھا۔ سوچا کسی اور سے دل بہلاؤں، وہ اٹلی چلی گئی۔ اچھا۔ بیٹھے بیٹھے دل میں خیال آیا، کیوں نہ خودکشی کر لوں۔ اچھا۔ سوئچ میں انگلی دی تو بجلی چلی گئی۔ انگلی دی؟ اوئے سوئچ میں انگلی دی، بس فری نہیں ہونا۔ اچھا۔ نوکر پیشہ لوک نیں۔ اچھا۔ ہاں، ہن دس۔ تسی تے کہیا سی کہ میں تیرے نال شادی اک شرط تے کراں گا، پہلے تینوں فلماں چ کم دواواں گا۔ کی مطلب، ہیروئن بننا چاہنی؟ جی۔ او جھلیے، ہیروئن اوہ نہیں ہوندی جیہڑی فلماں چ کم کردی اے۔ ہاں۔ ہیروئن اوہ ہوندی جیہڑی عزت نال چادر عزت دی لے کے چار دیواری چ بیٹھی ہووے۔ چلو میں ڈانس نہیں کرنا، میں ہن عزت دیواڑی چ چلی۔ کی ہویا؟ عزت دیواڑی چ۔ مطلب توں ڈانس نہیں کرنا؟ نہیں۔ بس بھرا اے، اج دا دن نچ لے تے کل توں پرہیز کر لئیں۔ کر لئیں، کر لئیں۔ توں وی ویاہ کرا لیا؟ او نہیں، ہلے میں، ہلے ووہٹی لینی آ۔ لینی؟ میں عورتاں دی بڑی عزت کرنا۔ اوہ کیوں؟ عورتاں بڑیاں عظیم ہوندیاں وے۔ اچھا۔ عورتاں تے تن راتاں بڑیاں بھاری او۔ اوہ کیہڑیاں؟ پہلی سہاگ رات، ہاں۔ دوسری چاند رات، اچھا۔ فیر ہفتے دی رات۔ تے بندیاں تے اک رات بھاری او۔ اوہ کیہڑی؟ اوہ جدوں نائی کہندا، "آہ ویکھ چڑی۔" اوہ اوس ٹائم جہاز لگن ڈیا ہوندا۔ اچھا، تے کی پروگرام ویاہ پانی دا؟ ہاں، کراں گی ویاہ۔ اچھا۔ ہاں۔ کجھ ویاہ دے بارے کجھ پچھنا تے نہیں؟ نہیں، نہیں، پر میں ویاہ تے کر لواں، پر مینوں ایہہ نہیں نا پتا کہ سہاگ رات کی ہوندی اے۔ جاہل ہوئی آ۔ سہاگ رات انج ای آ جیویں نویں 70 کول ای۔ اچھا۔ اکو ساہ چ فیصل آباد جانا تے آؤنا۔ اینا ای کم ای۔ اچھا۔ ہن آ گیا تے ہن ناشتہ وی توں ای لے کے آؤنا۔ ایویں منہ سلونا کرن لئی جگت کیتی۔ اچھا، میں بڑا ادبی بندہ ہویا۔ اچھا، فیر کوئی شعر سنا، ادبی شعر۔ ادبی ہونا؟ ہاں، ادبی۔ میرا ذرا بہتا گہرائی والا شعر ہوندا۔ آوے جی؟ ہاں۔ لو جی، ادبی شعر اے۔ جو پرندے کو اڑائے وہ کھمب ہوتا ہے۔ اچھا۔ جو پرندے کو اڑائے وہ کھمب ہوتا ہے، امب لنگڑا چوپو، چونسا چوپو، امب امب ہوتا ہے۔ اج فیر کوئی بنیا ویاہ پانی دا موڈ؟ ہاں۔ ویکھیا، شعر توں متاثر ہوئی اے۔ ہیں؟ چل فیر چلیے۔ کتھے؟ چودھری صاحب۔ اوئے، اوئے، لٹے گئے، برباد ہو گئے۔ کیا ہوا چودھری صاحب؟ اوہ جیہڑی کڑی نال میں ویاہ کیتا سی نا، اوہ میرے پیسے اور زیور لے کے اپنے دوست نال نس گئی۔ Oh my God, اور تمہاری بیٹی بھی نس گئی ہے۔ یہ کہہ رہی؟ وہ جمی باجوے کے ساتھ۔ وہ بھی نس گئی ہے؟ یا۔ صحیح کیتا میں۔ کیوں؟ اوہ سیانیاں نے صحیح کہیا کہ تن کماں چ دیر نہیں کرنی چاہیدی۔ اک نماز پڑھن چ، دوجا دھی بھین ویاہن چ، اور تیجا بچیاں دی شادی کرن چ۔ اور جیہڑی عمر میرے دھی دے ویاہ دی سی، اوس عمرے تے میں اپنا ویاہ کر لیا۔ تے جیہڑے میرے وانگوں کردے نیں، اوہناں دیاں دھیاں نس ای جاندیاں نیں۔ So sad, Chaudhry. ہن کاہدا سیڈ؟ مسہری لگی ہوئی اے۔ یا۔ خرچہ ہویا ہویا اے۔ دوائیاں توں کھوائیاں ہوئیاں۔ جے توں من جے تے فیر چل جھٹی مار کے کم مکائیے۔ نو چودھری، چودھری۔